الحمد للہ سبحان اللہ الحمد للہ وکفا والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء الذي كان نبيا وآدم بين الطين والماء أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام القديم والفرقان الحكيم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الله مع الصابرين قال الله تعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ درود پاک کا نذرانہ پیش کیجئے۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ۔ نہایت ہی واجب الاحترام ذی وقار علماء کرام اور بھائیوں، دوستوں، بزرگوں، عزیز بچوں، ہم سب اللہ تعالیٰ کا لاکھ لاکھ مرتبہ شکر ادا کرتے ہیں کہ اس مالک و خالق نے ہم سب کو دنیا کی گوناگوں مصروفیات سے نکال کر ذکر پاک کی محفل میں حاضر ہونے کی توفیق عطا فرمائی۔ دعا کرتے ہیں کہ اللہ کریم اپنی رحمت کاملہ واسعہ اور اپنے لطف و احسان سے ہماری حاضری کو شرف قبولیت عطا فرمائے، اور اس ذکر پاک کی برکت سے اللہ تعالی ہم سب کو دین اور دنیا کی بھلائیاں عطا فرمائے، اور بالخصوص قیامت کے دن اس ذکر پاک کی برکت سے ہم سب کو اپنے پیارے حبیب کریم رؤوف الرحیم علیہ التحیۃ والتسلیم کی شفاعت نصیب فرمائے۔ یہ ماہ محرم الحرام اسلامی سال کا کیلنڈر کے اعتبار سے آپ سب جانتے ہیں یہ پہلا مہینہ ہے، اور آج کی جو رات ہے اس کو اگر آپ کربلا سے آج تک شمار کریں تو 1380 یہ راتیں گزر چکی ہیں پہلے، تو گویا آج 1300 صبح کا جو دن ہے یہ 1381 مرتبہ
کل ہو جائے گا. 1380 مرتبہ پہلے 10 محرم شریف گزر چکی ہے. یہ الگ بات ہے کہ اللہ تعالیٰ نے اس دن کو پہلے انبیاء کرام علیہ السلام کے ادوار عالیہ میں بھی بڑی شہرت عطا فرمائی. آپ صاحبان علم ہیں، آپ ان باتوں کو سن بھی چکے ہیں، آپ نے پڑھا بھی ہوگا کہ کتنے ہی انبیاء کرام علیہ السلام کو 10 محرم شریف کو کوئی نہ کوئی واقعہ ضرور پیش آیا. حضرت یونس علیہ السلام کا ذکر قرآن پاک میں ہے. میں اس تفصیل میں نہیں جاؤں گا چونکہ ہمارا موضوع دوسری طرف ہے، لیکن میں تھوڑا سا اشارہ کر رہا ہوں کہ حضرت یونس علیہ السلام کا ذکر بھی ہے کہ آپ مچھلی کے پیٹ میں رہے، لیکن جب اللہ تعالیٰ نے آپ کو مچھلی کے پیٹ سے نکالا تو وہ 10 محرم کا دن تھا. اسی طرح آپ نے یہ بھی پڑھا ہوگا اور سنا ہوگا جی، اور نہیں فرق تو کوئی نہیں پنجابی دا بھی، لیکن اج کل تے میڈیا دا دور ہے، سارے بندے ٹی وی سنتے، نیٹ سنتے، تے سارے اردو دے پروگرام سنتے. گل اتنی کوئی نہیں، سارے چلو پنجابی چ گل کر لینے تا بھی کوئی نہیں. تے میں یہ عرض کر رہا کہ یہ جڑی 10 محرم شریف ہے، یہ واقعہ کربلا تو پہلے بھی اللہ تعالیٰ نے اس تاریخ نو شہرت عطا فرمائی ہوئی ہے. مثلا ایک بڑی مشہور روایت یہ بھی لکھی ہوئی ہے احادیث مبارکہ دے اندر کہ ساڈے پیارے آقا صلی اللہ علیہ وسلم جدو ہجرت فرما کے مکہ مکرمہ تو مدینہ منورہ تشریف لے آئے، مکے دے اندر تے جڑے لوگ سن وہ کفار مکہ کہلاندے سن یا مشرکین مکہ کہلاندے سن. سرکار دے اعلان نبوت تو پہلے اتھے بت بنائے ہوئے سن، کعبے دے اندر بھی رکھے ہوئے ہیں، لیکن جڑے یہودی ہیں وہ مدینہ شریف وچ رہندے سن. جدو حضور تشریف لے آئے تو اتھے یہودی بھی موجود سن. صحابہ کرام نے 10ویں محرم والے دن ویکھیا کہ یہودیاں نے روزے رکھے ہوئے. انہاں یہودیاں نو پوچھیا بھی تسی یہ 10 محرم نو روزہ کیوں رکھے ہوئے ہیں؟ وہ پھر حضرت موسیٰ علیہ السلام دی گل سناون لگ گئے. یہ بھی قرآن پاک وچ لکھی ہوئی ہے کہ جس ویلے موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے ٹرے، فرعون نو پتہ لگیا، وہ بھی لشکر لے کے پیچھے ٹر پیا، فوج اپنی لے کے اگے دریا آ گیا. ہوں اس دور ہے جس طرح دے پل تو کوئی نہیں ہوندے ہیں، لیکن اتنے کشتی بھی کوئی نہیں آئی. بڑے پریشان ہوئے کہ اللہ تعالیٰ نے فرمایا اپنے نبی نو موسیٰ علیہ السلام نو کہ تسی اے جڑا ڈنڈا تواڈے ہاتھ وچ ہے نا عصا، اے پانی تے مارو دریا وچ. موسیٰ علیہ السلام نے ڈنڈا ماریا، او دے نال جڑیاں لہراں اتاں اٹھیاں. اللہ کریم نے اپنی قدرت نال انہوں نے جما دیتا، جام کر دیتا. یعنی جویں لہر اتاں اٹھی وہ اتھائی جم گئی، انج بن گئی جویں دیوار ہوندی ہے، قد بن گئی. تے جتھے پانی ہے اس طرح لہر اٹھے آئی، اس نو اللہ تعالیٰ نے سڑک بنا دیتا. حضرت موسیٰ علیہ السلام اپنی قوم نو لے کے انہاں رستیاں دے ذریعے دریا پار کر گئے، گھوڑیاں تے چڑھے ہوئے دوے کنارے تے پہنچے. یعنی اس پانی نو اللہ نے اس طرح سڑک بنا دیتا. 12 سڑکاں بن گئیاں. ڈنڈا ایک ماریا، تسی بھی ویکھ لو کسے تالاب وچ پانی ایک وٹا مارو نا انج پتھر سٹو تے وہ انج لہراں جیاں اٹھدیاں کئی پاسے جان گیا. تو وہ ایک ڈنڈا ماریا آپ نے تے 12 انج اتاں لہراں اٹھیاں تے اللہ نے انہاں نو جما دیتا تے 12 سڑکاں بن گئیاں تے درمیان جڑا اٹھیا ہوا پانی وہ قداں دی طرح بن گیا. ہوں آپ تے اتر گئے پار، پیچھے فرعون اپنی فوج لے کے پہنچ گیا. وہ بھی جدوں وچ داخل ہویا تے اللہ تعالیٰ نے درمیان جدوں دریائے پہنچیا تے وہ ہن رستیاں نو اللہ نے پانی نو جاری کر دیتا.
मूसा अलैहिस्सलाम अपनी कौम नूं लैके किनारे ते पहुंच गए और फिरौन गर्क हो गया। हुण वो यहूदी दस रहे हैं कि उस खुशी असी हर साल 10 मुहर्रम नूं रोज़ा रखने हैं। साहबा किराम ने आके जदों सरकार नूं दसिया ते आपने फरमाया कि वो कौन होंदे ने? मूसा अलैहिस्सलाम ते मेरे भाई हैं, इस वास्ते मेरी उम्मत भी रोज़ा रखया करे। और उन्हां नालों फर्क करन वास्ते सरकार ने फरमाया वो 10वीं दा रख देन, तुसी 2 रखया कर, यानी 9वीं 10वीं या 10वीं ते 11वीं। मैं ये गल इस वास्ते इन्हां बच्चों वास्ते गल इस वास्ते सुनाई है कि ये तारीख अल्लाह रब्बुल आलमीन ने पहले अंबियाए किराम अलैहिस्सलाम दे उम्मतां दे अंदर भी इस तारीख नूं शोहरत अता फरमाई। फिर जिहड़ा पिछला महीना गुजरिया है, जिस तरह अंग्रेजी ईसवी साल जनवरी पहला महीना होंदा है ते दिसंबर 12वां महीना होंदा आखिरी महीना, इस तरह इस्लामी कैलेंडर जुलहज्जा हज का महीना ये 12वां महीना आखिरी महीना होंदा है ते मुहर्रम साल का पहला महीना होंदा है। लेकिन उस दे विच भी 10 तारीख नूं ही कुर्बानी है, इहदे विच भी 10 तारीख नूं ही कुर्बानी। फिर तुसी ये भी वेख्यो होना कि उत्थे कुर्बानी हो रही है उन्हां लोगां दी जिन्हां उत्थे काबा बनाया। बेशक पहले तो बने हुए आई, लेकिन वो नूह अलैहिस्सलाम दे सलाब शहीद हो गया, फिर दोबारा उत्ते निशान ही मिट गया। हुण कौन बना रहे ने? इब्राहीम अलैहिस्सलाम ते हजरत इस्माइल अलैहिस्सलाम प्यो पुत्र रल के बना रहे हैं। हुण इस महीने च भी कुर्बानी हो रही है और अहलुल्लाह ने यह जुमला सानू दसिया है। उन्हां फरमाया कि ओ कुर्बानी काबा बनाण वालियां दी है और ए कुर्बानी काबे नूं बचाण वालियां दी। उन्हां काबा बनाया है ते इन्हां काबे नूं बचाया है। यकीन फरमाओ फिर इस गल नूं यानी अल्लामा इकबाल दा शेर भी तुसी सारियां, चलो बच्चों वास्ते नवी गल है, बजुर्गों नूं तां पता है। अल्लामा इकबाल ने इस गल नूं समझाण वास्ते एक शेर दे अंदर ही दोनों तारीखां नूं, यानी बज़ाहिर तो एक 2 मिसरे ही होंदे ने एक शेर दे अंदर, लेकिन उन्होंने पूरी हिस्ट्री पूरी तारीख पिछली भी ते हुण दी भी, यानी इब्राहीम अलैहिस्सलाम नूं 4000 साल हो गए। यह जिहड़ी कुर्बानी हुण आपां पिछले महीने दित्ती है, इस कुर्बानी नूं 4000 साल हो गए। यानी 1500 साल साडे प्यारे आका अलैहिस्सलाम नूं, 2500 साल हजूर अलैहिस्सलाम दी विलादत बासआदत ईद मिलाद तो पहले इब्राहीम अलैहिस्सलाम तक 2500 साल, 1500 साल लगा, ये 4000 साल हो गए। लेकिन अल्लामा इकबाल इस पूरी तारीख नूं 2 मिसरियां जो बयान कर गए। आप फरमा रहे हैं काबातुल्ला दी हिस्ट्री, कुर्बानियां दी तारीख, वो सारी बयान फरमा रहे हैं। आप फरमाते ने निहायत इसकी हुसैन इब्तिदा है इस्माइल। ये दूसरा मिसरा। पहले मिसरे की कह रहे हैं? गरीबो सादाओ रंगी है दास्तान हरम, गरीबो सादाओ रंगी है दास्तान हरम। गरीबो, गरीब दा माना साडी बोली च हो रहे, लेकिन अरबी जबान गरीब का माना हो रहे। साडी जबान तो गरीब हो जिहदी जेब विच कुछ न हो, जिहदे घर कुछ न होवे, उहनूं असीं आने गरीब बंदा है। लेकिन ये जिहड़ा अरबी च गरीब है, इसकी जमा गराइब, जिहड़ा वो गरीब है जिहदी जेब विच कुछ न होवे, ओहदी जमा है गुरबा। ये वो नहीं लफ्ज गुरबा वाला नहीं, ये गराइब दे माने च है। गराइब किहनूं कहंदे ने? अजीब शै,
अनोखी शै, अकल नू हैरान करन वाली शै। अल्लामा इकबाल कह रहे ने गरीबो सादाओ, यानी बड़ी अनोखी अजीब ते बड़ी सादा गल केड़ी? गरीबो सादाओ रंगी है दास्तान हरम, निहायत इसकी हुसैन। निहायत तुसी जानते हो अखीर नु आंदे न, अखीर यानी टुरदे टुरदे हो कदे उत्ते हुण अखीर हो गई, इधर बूहे दी अखीर हो गई, इधर मेहराब है जाके मस्जिद दे रकबे दी अखीर हो गई। यानी काबातुल्लाह, हरम पाक, बैतुल हराम, बैतुल्लाह शरीफ, ए दी दास्तान ते कहानी बड़ी अनोखी, बड़ी अजीब, हैरान करन वाली, लेकिन बड़ी सादा ते रंगीन। लेकिन एदी अखीर कौन है? इमाम हुसैन। निहायत इसकी हुसैन इब्तिदा है इस्माइल। यानी एदा जिक्र बैतुल्लाह शरीफ दा जदों सफा मरवा, भाई हुण ते सफा जेड़ा भी उमरा करन जाए, हज करन जाए, ओनू सफा मरवा दी साई कराई जाती है। हुक्म है अल्लाह दा, शरीयत दा, सरकार ने खुद करके अपनी सुन्नत भी बनाई। क्यों? उस वेले तो सिर्फ पानी की तलाश आई। हजरत इस्माइल अलैहिस्सलाम नू अम्मा हाजरा ने जदों हजरत इब्राहीम अलैहिस्सलाम उत्थे छोड़ के चले गए, उन्हां अपने बेटे इस्माइल अलैहिस्सलाम नू जेड़े अजे चंद दिनां दे हैं उत्थे उन्हां नू लिटाया होया है, सामने सफा पहाड़ी ते चढ़ के पानी की तलाश कर रही हैं। वो नजर नहीं आया, फिर मरवा ते चली गई, फिर वापस 7 चक्कर लाए। उस तो बाद जो बच्चे ले वेख्या हुण पैर हिल नहीं रहे, पहले हिल रहे हैं, हुण नहीं हिल रहे। आप उतर के आ गई, आके वेख्या जिथे अडियां आपने रगड़ियां ने उत्थों पानी का चश्मा उबल गया, जिन्हों आबे जमजम कहते हैं। आप सारियां नूं अल्हम्दुलिल्लाह नसीब भी होंदा है, उत्थे भी पी आंदे, जेड़े वापस आंदे साडे वास्ते भी लै आंदे, क्योंकि तबर्रुक है वो तबर्रुक आज तक 4000 साल तो आज तक चल रहा है। सारी जमीन ते वो तबर्रुक फैले हुए। उन्हां तो इब्तिदा हुई, निहायत इसकी हुसैन इब्तिदा है इस्माइल। भाई ये अल्लाह रब्बुल आलमीन दी अपनी हिकमतां हैं। थोड़ा जा गौर करना, सिर्फ तकरीर ना समझना, नहीं असी तकरीर सुनन आया ये नहीं समझना। थोड़ा जिहा अपने ज़हनां नूं हाजिर कर लो, अपने दिलां नूं ते दिमाग नूं भी हाजिर कर लो, और आलमे तसव्वुर उत्थे एक बारी पिछा जान की कोशिश करो। चला जाता है बंदा आलमे तसव्वुर हज़ारां साल पिछा भी चला जाता है। थोड़ा जिहा ये ज़हन च बिठाओ कि अल्लाह रब्बुल आलमीन दी हिकमत है, ओदी मर्जी है, ओदी मशीयत है, जिस तरह चाहता है उस तरह करता है। वेखने च एक किस्सा कहानी जी बनती चली जाती है, लेकिन हकीकत अल्लाह ताला अपनी हिकमत नाल किसी शै नूं मुकम्मल कर रहे हैं। हुण मसलन देखो ना, मक्का मुकरमा अजे बनना आई, अजे उत्थे एक घर भी कोई नहीं, उत्थे पानी भी कोई नहीं, उत्थे कोई एक छोटा जिहा पौधा भी कोई नहीं उगे होया। कुरान पाक ने दसिया गैर ज़ी ज़रअन कि जिथे कोई शै उगी हुई कोई नहीं, एक बूटा ही कोई नहीं, पहाड़ ही पहाड़ है, पानी होवे तो काश उत्थे उगदी। तो भाई अल्लाह ने वेखो उत्थे हुजूर ने पैदा होना है, और क़यामत तक साडे वास्ते उत्थे अल्लाह दा घर ज़ाहिर होना है। तो उहदे वास्ते अल्लाह ने किस तरह सबब बनाया कि हज़रत इब्राहीम अलैहिस्सलाम ने फरमाया अपनी बीवी नूं भी ते बच्चे नूं भी लै जाओ, टुरदे जाओ ऐसी जगह ते जदों पहुंच जाओ जिथे कोई बूटा ही ना उगे हुए होवे, उत्थे छड़ के आ जाओ। हुण किस तरह सबब अल्लाह ने बनाया, उत्थे पानी निकल आया, फिर उन्हां दे पैरां दे जरिए हज़रत इस्माइल अलैहिस्सलाम ने आखिर उस जगह के उत्ते फिर आबादी बढ़नी शुरू हो गई। लोग पहले दूरों गुजरते हैं, हुण पानी की वजह तो उत्थे आन लग गए।
کئیاں نے اتھے پھر کمرے بنوا دیتے کہ بھئی اتھوں جو لوگ مسافر پانی پین آیا کر سے چلو کوئی آرام کر لی سی۔ اسماعیل علیہ السلام جدوں تھوڑے جے بڑے ہوئے اللہ نے حکم دیتا ابراہیم علیہ السلام نے ہون اتھے میرا گھر تسی تعمیر کرو۔ اس طرح چلدے چلدے 2500 سال جتے ایک شہر بنوا دیتا، پھر سرکار دی ولادت باسعادت اتے ہو۔ بھئی اسی طرح ایک تھوڑا جا ٹھڈے دل نال غور فرماؤ، واقعہ کربلا اپاں آج اس دی محبت اچ جمع ہوئے بیٹھے ہیں، لیکن اے بھی اللہ رب العالمین نے اپنی حکمت، اپنی مشیت، اپنی قدرت دا ایک اظہار فرمایا۔ ہن دیکھو ایک کیویں پتہ چلیا، بے حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ جدوں کربلا دی زمین تے پہنچے نے ادوں سن 61 ہجری ہے، ہون 1442 ہجری ہے، 1381 سال ہو جان گے صبح 10 محرم۔ لیکن جدوں آپ کربلا دی سرزمین تے تشریف لے گئے ادوں تے آپ 56 سال دے ہو چکے، شہادت ادوں ہو رہی ہے، لیکن اللہ نے اپنی قدرت اور حکمت دا یہ فیصلہ ازل تو فرمایا ہوا ہے، یہ ازل دا فیصلہ ہے۔ اس دا پتہ کیویں چلیا؟ او دا پتہ تے جس دن آپ دی ولادت باسعادت ہوئی، یعنی 61 ہجریے چ آپ کربلائے چ 10 محرم، لیکن 61 تو پہلے اجے 4 ہجریے 4 ہجریے چ آپ پیدا ہو رہے ہیں، 61 ہجری چ کربلا دی سرزمین تے شہید ہو رہے ہیں، لیکن 4 ہجریے چ 5 شعبان نو آپ دی ولادت باسعادت ہوئی، اسی دن آپ دی شہادت دا تذکرہ شروع ہو گیا۔ توجہ فرما رہے ہو؟ پہلے دن ہی جس دن آپ پیدا ہوئے اسی دن ہی امام حسین دی شہادت دا ذکر شروع ہو گیا۔ وہ کنے کیتا؟ سب تو پہلے جبرائیل امین نے کیتا، اور انہوں نے آ کے حضور نے دسیا، حضور نے اسی دن ہی اپنے نواسے دا گلا چمڑا شروع کر دیا۔ یہ واقعہ تسی سنے ہویا ہے کہ سرکار جلوہ فرمائے حضور دی چچی ام الفضل حضرت عباس سرکار دے چچا ہے رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی اہلیہ محترم حضرت ام الفضل وہ حضور دے سامنے آئیاں تے بڑی پریشان۔ حضور نے فرمایا چچی تھوڑے چہرے تو پریشانی ظاہر ہو رہی ہے۔ انہوں نے گل کیتی حضور پریشان میں اس وجہ تو ہاں کہ میں ایک خواب ویکھیا ہے، اس طرح دا خواب ویکھیا ہے کہ جیڑا بڑا ہی ڈراؤنا خواب ہے۔ سرکار نے فرمایا سناؤ۔ انہوں نے اے ہونٹ کمبدیاں کمبدیاں سنایا، چونکہ واقعی وہ جملہ سن کے خوف انہوں تے طاری ہونا آئی۔ انہوں نے فرمایا کہ میں خواب چے ویکھیا کہ حضور آپ میرے سامنے کھلوتے ہو، میں خواب چ آپ دی زیارت کر رہی ہوں، لیکن آپ دے جسم دا ایک ٹکڑا کٹیا گیا، اور وہ ٹکڑا گوشت دا کٹی کے تواڈے جسم دے وچوں میری گود وچ آ گیا۔ میری آنکھ کھل گئی حضور، میں اس وقت دی کمب رہی ہوں، میں ڈر رہی ہوں، میرے تے خوف تاری ہے کہ اے میں کیڑی شے خواب وچ ویکھی۔ لیکن سرکار مسکران لگ گئے۔ سرکار نے فرمایا چاچی اے ڈرن والا خواب کوئی نہیں ہے، بس ہے تھوڑے دیاں تائیں دی تعبیر تینوں ملن والی، تھوڑے دن رہ گئے، میری بیٹی دے ہاں بچہ پیدا ہوئے گا، وہ میرے جسم دا ٹکڑا ہے اور تیری گودے چو کھیلے گا۔ یعنی تیرے خواب دی تعبیر اے ہے جڑا تو اے سمجھے ہے نا بھی ڈرونا خواب ہے، یہ ڈرونا خواب نہیں ہے، بلکہ سرکار نے مبارکباد دیتی، سرکار نے مبارک دیتی۔ اچھا ہون 2-3 دن 4 دن دا ذکر ہے کتاباں کہ 3 یا 4 دن گزرے امام حسین پیدا ہوئے، اور چاچی نے اپنے ہتھاں چ لیا، سرکار دی بارگاہ چ لے کے آئی،
अहबाब ग्रामी, ये थोड़ा जा फिर ठंडे दिल नाल सोचियो, अज बच्चा पैदा होवे आपां भी सारिਆਂ ਦੇ ਕੰਨਾਂ 'ਚ अजान पढ़ी गई है, इस काने सज्जे 'ਚ अजान पढ़ी गई है, खब्बे कान दे विच तकबीर पढ़ी गई है, फिर उस तो बाद खतना जिन्हों सुनता सी आने ये भी होंदियां, और सारिਆਂ ਦਾ चलो नहीं, लेकिन कुछ बच्चों का अकीका भी होयो सी, लेकिन ये सारियां सुन्नतां सरकार ने बनाई। प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम ने हसनैन करीमैन इमाम हसन पहले पैदा हुए, उन्होंने दे काने च भी अजान सरकार ने खुद पढ़ी, दूए काने तकबीर भी सरकार ने खुद पढ़ी। इमाम हुसैन जदों पैदा हुए आप दे काने च भी अजान सरकार ने खुद पढ़ी, और दूसरे काने तकबीर भी सरकार ने खुद पढ़ी। हुण एक होर चीज़ भी आप वेखदे हैं कि बच्चे नूं बुढ़ी जिन्हों आप सदने हैं, किसे कोशिश करने उस्ताद होण, कोई बुजुर्ग होण, या खानदान दे कोई दादा परदादा नाना कोई बुजुर्ग, उन्हां कोलों असी गुड्डी दिवाने हैं। ये बरकत होंदी है, ये जरूरी है, सुन्नत है कि किसी बुजुर्ग नेक बंदे कोलों बच्चा पैदा होवे तो गुड्डी दिवाई जाए। सरकार ने सुन्नत की बनाई कि शहद भी आपने दिता, और खजूर ते छुहारियां का भी जिक्र है, मुख्तलिफ बच्चों को आपने गुड्डी दी। हुण इमाम हुसैन रज़ी अल्लाह तआला अन्हु दा जिक्र किताबां जिहड़ा वो सुनो। चाची लैके आई, सरकार ने अपने हत्थां च इस तरह अपने नवासे नूं पकड़िया, सज्जे काने च अजान पढ़ी, खब्बे काने च तकबीर पढ़ी। उस तो बाद मुहद्दिसीने किराम ने हदीसां दी किताबां दे अंदर ये रिवायत लिखी है कि सरकार इस तरह जदों हाथ च लैके खड़े ने ते चाची अगू कह रही है, प्यारे आका कितना खूबसूरत नवासा पैदा होया है, लेकिन सिर्फ एक परेशानी है कि लगता इन्हां दी अखां च कोई रोला है, क्योंकि जिस वेले दा ये बच्चा पैदा होया है अख ने कोई नहीं खोली, इन्हां दी अख च कोई रोला है, बस सरकार इहदी अख दे वास्ते दुआ फरमाओ। लेकिन हजूर ने फरमाया, चाची अगों के वेख, ये ते मैनू टिकट की बन के वेखी जा रहे हैं। हुण इहदे उत्ते आरिफीन कामिलीन ने, आरिफ कौन होंदे ने? जेड़े मारिफत दे समुंदर च गोते ला के मारिफत दे मोती कढ़ के लोगों को दे देंगे। हुण साफ ज़ाहिर है इन्हां समुंदरां जेड़ा कराची है, इन्ना ही तो साडे वर्गे जांदे जिन्हां नूं गोता लाना आंदा है, तैरना आंदा है, वो जांदे। लेकिन जेड़े आरिफ होंदे वो कुरान दे विचों मोती कढ़दे, वो हदीसे पाक चों मोती कढ़दे, वो अल्लाह उसके महबूब दे कलाम चों मार्फत दे मोती कढ़दे। हुण ये जदों सरकार ने फरमाया कि चाची कह रही है कि तुहाडा नवासा खूबसूरत है लेकिन अखां इहदी ठीक नहीं, और सरकार फरमा रहे ने चाची अगों होके वेख, ये ते मैनू टिकट की बन के वेखी जा रहा है। हुण इस जुमले दे विचों जेड़ा मोती मार्फत दा आरिफीन ने कढ़ के दिता हुआ है, वो फरमांदे ने कि इत्थों पता चलिया कि इमाम हुसैन जदों पैदा होए उन्हां दी अखां अल्लाह ने खुलण ही नहीं दित्तियां जितने तक सामने चेहरा मुस्तफा नहीं आया। क्यों कि अगा अजल तू कुदरत ने अपनी हिकमत मशीयत और मर्जी नाल जेड़ा फैसला इमाम हुसैन दे रुतबियां दा कीता होया है, ते फिर उन्हां नूं ये शान भी जमदे ही मिलनी चाहिए कि उन्हां दी अखां खुलण ते कद्दां नूं ना वेखण, उन्हां दी अखां खुलण ते छत नूं ना वेखण, उन्हां दी अख खुले ते उरा परा किसे होर नूं ना वेखे। ओ ऐसी हस्ती दी अख खुले ते पहले चेहरा बदुहा ही सामने आए। प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमांदे ने, खुद ये सरकार दा अपना फरमाने आली शान। सरकार ने फरमाया कि फिर उस तो बाद जदों मैं अपने नवासे नूं वेख रहा ते नवासा भी मैनू ही वेखी जा रहा है। हुण कुछ टाइम जदों गुजर गया, हुजूर अलैहिस्सलाम खुद फरमांदे ने कि मेरे नवासे ने मुंह इंज खोल के ना, हुण देखो पहले दिन का बच्चा होवे उहदे च
کس طرح دی شان اور عظمت انج نہیں ہوندی ہے، انہاں چ ہوندی ہے جڑے اللہ دے مقبول بننے ہوندے جنہاں نو اللہ رب العالمین نے اعلی شانہ والا بنایا ہوندا ہے۔ اس واسطے حضور خود فرما رہے ہیں کہ میں ویکھ رہا میرا نواسا مینوں ویکھ رہا ہے، اجے نا تے رکھیا کوئی نہیں، اجے نا نہیں رکھیا، نا کچھ دیر ٹھہر کے سرکار نے رکھیا ہے، لیکن پیارے آقا علیہ السلام فرماندے ہیں کہ میرے نواسے نے پہلے مینوں ٹکٹکی بن کے ویکھیا، اس تو بعد انج منہ کھول کے نا انہوں نے انج اوتا منہ انج کیتا۔ اے دے وچ کی راز عارفین نے کڈیا کہ سرکار فرما رہے نے کہ میرا نواسا منہ کھول کے انج انج میرے لئے منہ کردا ہے تے گویا میرا نواسا نانے نو اے کہہ رہا ہے نانا جی کتنی دیر ہو گئی ہے، بھوک لگی ہوئی ہے، ان کچھ تے میرے منہ وچ پاؤ، کچھ تے میرے منہ وچ پاؤ۔ تے پھر سرکار نے کی پایا؟ ہن تسی سارے نے سنے ہوئے ہے کہ ہجرت والی رات غار دے اندر حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ایڑی تے جدوں سپ نے ڈسیا تے حضور نے انگلی نال اپنا لعاب دہن اس جگہ تے لا دیتا اور وہ زہر ختم ہو گیا۔ خیبر دے میدان دے اندر حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ الکریم نو سرکار نے فرمایا رات نو کہ میں سویرے جھنڈا اس بندے نو دینا ہے جے دے ہاتھ تے اللہ نے خیبر دی فتح لکھی ہو۔ سارے راتی سجیندے رہے بھی ویکھو کہ نو مل سی۔ سویرے سرکار نے جماعت فجر دی کرائی، آپ نے فرمایا کہ علی کدھر ہے؟ انہوں نے کیا حضور انہوں دی تے اکھاں بڑی خراب ہو گئی ہیں تے اس واسطے وہ اپنے خیمے چی، سرکار نے فرمایا انہوں نے لے آؤ۔ صحابہ کرام گئے انہوں نے لے آئے، حضور نے اپنا لعاب دہن انہوں دی اکھاں تے لایا، اسے ٹائم اکھاں ٹھیک ہو گئیاں اور آخری لمحات تک اسی تے جویں جویں بڑھاپے چ جانے ہیں اے اکھاں کمزور ہوندیاں جاندیاں۔ مولا علی فرماندے نے کہ میری عمر ودی گئی لیکن بینائی میری اگے نالوں تیز ہوندی چلی کیونکہ سرکار نے لعاب دہن لگایا۔ ہون اتھے سرکار نے انگلی نال لعاب دہن امام حسین دے منہ وچ نہیں پایا، بلکہ محدثین کرام نے جڑا پیارا جملہ لکھا ہے وہ سنو کہ سرکار فرما رہے ہیں کہ نواسے نے منہ کھولے آیا اور این اوتا اوتا میرے لے کر دیں تے بھئی مینوں او گویا اے کہہ رہے ہیں بھی نانا جی کچھ میرے منہ وچ خواہش ہے تے پاؤ، تے پھر میں انگلی نہ لعاب نہیں پایا بلکہ حضور نے زبان ہی منہ وچ پا دیتی، زبان ہی منہ وچ پا دیتی۔ احباب گرامی اتھے ایک جملہ میں اور بھی بولنا چاہتا، آج کل بڑے بڑے عجیب فرقے بن گئے، یعنی کوئی پوچھنا نہیں، جو کسی دا دل کردہ ہو کہیں جاندے، جو کسی دا دل کردہ کتاباں لکھ دیں دیں۔ ہون اتھے پاکستان دے اندر ہی کراچی دے اندر ایک عباسی محمود عباسی نامی بندہ انہیں ایک کتاب لکھی، اس دے اندر انہیں زور دیتا کہ کربلا دی طرف امام حسین جڑا تسی سنی کہندے ہو نا بھی دین بچان واسطے گئے، وہ دین واسطے نہیں گئے، وہ تے حکومت قبضہ کرن واسطے گئے ہیں۔ لیکن انہاں اس طرح دی گلاں کرن والےاں نوں شرم نہیں آئی، انہاں اے نہیں ویکھیا کہ آج کوئی اللہ دا ولی جڑا اس 14ویں صدی چ بھی کوئی اللہ دا ولی بنے تے وہ ادو بندا ہے جدوں دے دل وچ دنیا نہ ہوئے۔ جے دے دل وچ اج بھی دنیا داری ہوئے وہ متقی پرہیزگار نہیں ہوندا، وہ دنیا دار ہوندا ہے۔ متقی او بندہ ہے، پرہیزگار او بندہ ہے، اللہ دا ولی تقوی والا او بندہ ہے جے دے دل وچ اللہ اور اس دے محبوب دی محبت ہوئے، دنیا دی محبت نہ ہو۔ اور یہ تسی سنے ہوئے ہیں مولانا روم رحمت اللہ علیہ نے مثنوی شریف وچ لکھیا ہے کہ اللہ دے ولی دی علامت اس طرح ہے کہ جس طرح دریا دے اتے کشتی تیر رہی ہوئی ہے، یعنی دریا دے اتے کشتی تیر رہی ہوندی ہے، یعنی وہ دے تھلے پانی ہوندا ہے، وہ دے وچ پانی نہیں ہوندا۔ کشتی دے وچ اگر پانی آ جائے وہ ڈوب جائے گی، لیکن جدوں تک پانی دے اتے رہے گی تیر دی رہے گی۔ وہ فرماندے نے اللہ دے ولی دا دل بھی اس زمین کے اگر ہے
تے دنیا او دے دل دے تھلے ہوندی ہے تے او دا دل اُتے تیر رہے ہوندا او دے وچ دنیا نہیں ہوندی یار اے گل اگر ایک آج 14 صدیاں بعد بھی کوئی اللہ دا ولی پیدا ہوئے او دے دل وچ دنیا نہیں ہوندی تے جے دے جسم پاک دے اندر پہلی خوراک لعاب دہن مصطفیٰ اتریا ہوئے او دے وچ دنیا دی حکومت دی محبت ہوئے گی کیوں جی توجہ ہے تواڈی بھئی اگر امام پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دے جسم پاک دے اندر پہلی خوراک کیڑی شاید ہی اتری کیوں جی لعاب دہن مصطفیٰ یہ پتہ ہے کی چیز ہے لعاب دہن مصطفیٰ 850 سال پرانی ایک کتاب میرے کول پئی ہے اس کتاب دا موضوع ہے آب زمزم دی فضیلت یعنی اس کتاب دے اندر عربی دی کتاب ہے 850 سال پہلے دی لکھی ہوئی اور اس کتاب دا موضوع سارا کی ہے اتنی بڑی کتاب ہے اول تو آخر تک او دے آب زمزم دی شان لکھی ہوئی اور اس کتاب دے پہلے صفحے تے ٹائٹل تے ایک حدیث پاک لکھی ہوئی او کیے قال النبی صلی اللہ علیہ وسلم خیر مائن علی وجہ الارض ماء زمزم او کما قال علیہ السلام سرکار نے ارشاد فرمایا کہ اے لوگو تسی دنیا جو رنگ برنگے پانی ویکھ سو یعنی بارش دا پانی ہو سی اولیاں دا پانی ہو سی نہراں دا پانی ہو سی دریاواں دا پانی ہو سی چشمیاں دا پانی ہو سی پھر ترقی دے دورے نلکے لا لو گے نلکیاں دا پانی ہو سی پھر بجلی آ جائے گی پمپ چلا لو گے تواڈی موٹراں دا پانی ہو سی پھر ٹیوب ویل دا پانی ہو سی فرمایا جتنے بھی پانی ہیں خیر و مائن ان سارے پانیاں چو خیر والا پانی کیڑا ہے سرکار نے فرمایا وہ آب زمزم آب زمزم سارے پانیاں تو اعلیٰ پانی لیکن اگے محدثین نے اس حدیث کے اوتے ایک اگلا جملہ لکھیا انہاں کہا لوگو آؤ اسی تانوں دسنے آئے کہ جیڑا زمزم دا پانی ہے اس تو بھی ایک پانی بڑا اعلیٰ ہے وہ کیڑا پانی ہے فرمایا وہ لعاب دہن مصطفیٰ ہے نعرہ تکبیر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ تحقیق نعرہ حیدری یعنی وہ یہ فرما رہے ہیں محدثین حدیثہ لکھن والے امام وہ فرما رہے ہیں کہ آب زمزم سرکار نے فرمایا ہے سارے پانیاں تو اعلیٰ لیکن آب زمزم تو بھی اعلیٰ میرے آقا دا لعاب دہن ہے اور ایک گل سمجھ بھی آندی ہے کہ آب زمزم اعلیٰ تو اعلیٰ پانی ہے شفا والا بھی ہے غذا والا بھی ہے او دے ساری بیماریاں دی پریشانیاں دی شفا اللہ نے او دے رکھی ہے یہ درست ہے لیکن او نکلیا زمین ہی چوئیے ایک نبی دی ایڑی دی رگڑ اسماعیل علیہ السلام دی او دے ذریعے نکلیا ہے ایک پانی زمین چو نکلیا ہے نبی دی ایڑی دی رگڑ نال لیکن لعاب مصطفیٰ کتھوں نکلیا ہے وہ زمین چو نہیں نکلیا وہ تو سرکار دے اپنے سینے پاک چو نکلیا تے صاف ظاہر ہے کہ لعاب دہن سرکار دا آب زمزم تو بھی افضل اور امام حسین او ہستی ہیں کہ جنہاں دے جسم وچ پہلی خوراک لعاب دہن ہی شامل ہے تے صاف ظاہر ہے جس جسم پاک دے اندر پہلی خوراک لعاب دہن مصطفیٰ ہے اس جسم دے تقوی دا کوئی اندازہ کی لا سکتا ہے اس جسم دی پرہیزگاری دا اندازہ کوئی کی لا سکتا ہے کہ جس دی تقوی اور طہارت سرکار دے لعاب دہن نال اتنا اعلیٰ ہوئے گا انہوں حکومت دی طلب ہوئے گی انہوں حکومت قبضے دی خواہش ہوئے گی نہیں اے مننا پائے گا جس نو روحانیت دی سمجھ آئے گی وہ مننے گا کہ امام حسین حکومت واسطے نہیں دین بچان واسطے چلے اچھا اتھے پھر کچھ بندیاں نے اور بھی جملے چھوڑ دیتے کیونکہ فرقے اتنے بن گئے اس امت جو کسی دا دل چاہے ہو کہی جاتا ہوں ایک جملہ یہ کتاباں میں پڑھیا ہے ایک فرقے نے یہ لکھیا ہے لو جی تسی کہندے ہو یا رسول اللہ مدد تسی کدی نعرہ لا دیندے ہو یا علی مدد
ਤੇ ਅਗਰ ਉਹ ਮਦਦ ਤੁਹਾਡੀ ਆ ਕੇ ਕਰ ਸਕਦੇ ਨੇ ਤੇ ਉਹਨਾਂ ਆਪਣੇ ਨਵਾਸੇ ਦੀ ਮਦਦ ਕਰਬਲਾ 'ਚ ਕਿਉਂ ਨਹੀਂ ਕੀਤੀ? ਜਦੋਂ ਆਪਣੇ ਨਵਾਸਿਆਂ ਦੀ ਮਦਦ ਉਹ ਨਹੀਂ ਕਰ ਸਕੇ ਤੇ ਉਹ ਤੁਹਾਡੀ ਮਦਦ ਕਿੱਥੇ ਕਰ ਸਕਦੇ? ਉਹਨਾਂ ਨੇ ਇਹ ਲਿਖ ਕੇ ਕਿਹਾ ਹੈ ਤੁਹਾਡਾ ਨਾਰਾ ਹੀ ਗਲਤ ਹੈ। ਲੇਕਿਨ ਉਹਨਾਂ ਨੂੰ ਵੀ ਬੇਵਕੂਫਾਂ ਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਨਹੀਂ ਸਮਝ ਆਈ, ਇੱਕ ਗੱਲ ਹੀ ਨਹੀਂ ਉਹ ਸਮਝ ਸਕੇ ਕਿ ਵਾਕਿਆ ਕਰਬਲਾ ਦੀ ਅਜ਼ਮਤ ਕੀ ਹੈ। ਉਹਨੂੰ ਤੁਸੀਂ ਕਿਹੜੇ ਮਾਨੇ ਚ ਲੈਂਦੇ ਪਏ ਹੋ? ਹੁਣ ਜਿਹੜਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਨੇ ਜਵਾਬ ਦਿੱਤਾ, ਮੈਂ ਥੋੜਾ ਜਿਹਾ ਬੱਚਿਆਂ ਵਾਸਤੇ, ਆਪਣੇ ਈਮਾਨ ਦੀ ਹਿਫਾਜ਼ਤ ਵਾਸਤੇ ਮੈਂ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਸੁਣਾਉਣਾ ਚਾਹੁੰਦਾ। ਭਾਈਓ ਜ਼ਰਾ ਤਵੱਜੋ ਫਰਮਾਓ ਕਿ ਮੈਂ ਇੱਕ ਮਿਸਾਲ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਦੇ ਰਿਹਾ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀ ਗੱਲ ਨੂੰ ਸਮਝਾਉਣ ਵਾਸਤੇ। ਮਸਲਨ ਤੁਸੀਂ ਇਹ ਵੇਖੋ, ਇਹ ਹੁਣ ਚਲੋ ਕਰੋਨਾ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਇਮਤਿਹਾਨ ਨਹੀਂ ਹੋਏ, नहीं तो मई जून च इम्तिहान होने हैं, और मई जून जुलाई हुण अगरचे जुलाई भी गुजर गई, जून भी गुजर गया, हुण अगस्त भी आखिरी दिन आए खड़े ने, कोई सितंबर शुरू होने वाला है। लेकिन तुहानू सारिਆਂ ਨੂੰ पता है कि मई जून जुलाई ये कितने गर्मी के महीने होंगे, इन्हें च शिद्दत होंदी है, सख्ती होंदी है, गर्मी बड़ी होंदी है। हुण उन्हां दिनां दे विच किसी बच्चे ने मैट्रिक का या FA का इम्तिहान देना हो, उसने दाखला भी भेज दिता, उसका रोल नंबर स्लिप भी आ गई, हुण उस ते लिखे हुआ है बई 17 जून नूं पेपर है जी पहला, की ख्याल है? हुण वालिदैन ये कहणगे कि ना भाई 17 जून नूं तां बड़ी सख्त गर्मी होनी है, असीं अपने बच्चे ने इम्तिहान नहीं देण देंदे। अज तक सुनिया कि वालिदैन ने बच्चे नूं रोक लिया होवे भाई 17 जून नूं सख्त गर्मी होनी है, और हो सकता है हाल कमरे च बच्चा पेपर देंदा पिया होवे ते लोड शेडिंग हो जाए, बिजली बंद हो जाए, उत्थे पता नहीं स्कूल वालियां ने जनरेटर लाया होवे कि ना लाया होवे, उत्थे पक्खा ही ना चले, साडा बच्चा ते AC कमरियां च बहाण वाला है, गड्डी भी AC वाली, साडा दफ्तर है, दुकान साडी है, उत्थे भी AC लगो है, असी अपने बच्चे नूं सख्त गर्मी दे विच किवें पेपर देण भेज दईए? मैं अज तक नहीं वेख्या, 40 साल हो गए ने मैनू इस शोबे दे अंदर, मैं नहीं वेख्या कि किसी वालिद ने या उहदे भाई ने या उहदी अम्मा जान ने क्या होवे कि असी बच्चे नूं पेपर नहीं देण देंदे। नहीं भाई, बल्कि असी तो यह वेख्या है कि माँ प्यो आप पढ़ाण जांदे पे, कोई कार ते जांदा पिया बूहे ते छोड़ के आ रहा है, कोई मोटरसाइकिल के बच्चे नूं लैके जा रहा है, भाई जल्दी पहुंचो 9 बजे पेपर शुरू होना है, वो बच्चे नूं 8:30 या 8:45 उत्थे पढ़ा रहे हैं, कोई रिक्शे ते बहा के ले जाते, कोई साइकिल ते ले जाते, जितनी किसी की ताकत है अपनी अपनी ताकत है बच्चे नूं ले जा रहे हैं। क्यों? उन्होंने पता है कि बच्चा इम्तिहान अगर नहीं देगा तो वो पास किवें होएगा, उन्हें सनद किवें मिलेगी, डिग्री किवें मिलेगी? भाइयों ये तो है साडी गल। हुण उस करबला वाले इम्तिहान की गल थोड़ा जा पहले समझण की जरूरत है। वो किहड़ी शय समझण की जरूरत है? वो ये है कि असी इम्तिहान देने आए ते फिर डिग्री मिलती है। यानी अज तक तुसा सुनिया किसी ने कि बच्चा ये कह रहे होवे कि भाई मैं पंजाब यूनिवर्सिटी इम्तिहान देना है BA का, और पंजाब यूनिवर्सिटी दे विच मैं दाखला भेजे होया है, ते ऐ मेरी रोल नंबर स्लिप आ गई है, ते परसों मेरा पहला पेपर है। इत्थों तक तो सच है, लेकिन क्या ये कदी अज तक सुने कि बच्चा ये कहे कि पेपर मेरा परसों है लेकिन BA दी डिग्री सनद मैनू अज ही मिल गई है? ये कदी सुने भाई? क्यों जी? भाई इम्तिहान अजे दिता ही नहीं तो डिग्री पहले मिल गई होगी, ये कदी सुनिया तुसी? लेकिन इत्थे सुनो, प्यारे आका सल्लल्लाहु अलैहि वसल्लम मस्जिद नबी शरीफ के अंदर जुमे का खुतबा इरशाद फरमा रहे ने। ये अज तक सुन्नत है कि खतीब ने मिंबर ते बहना है तो काबे अल्ले कंड करके खुतबा पढ़ना होता है, और मजमे का मुँह काबे अल्ले होता है। जुमे नूं तुसीं भी इसे तरह ही खतीब ने काबे अल्ले कंड की होंदी है ते वो खुतबा पढ़ रहे होंगे, और तकरीर भी काबे अल्ले कंड करके ही खतीब कर रहे होंदा है। जुमे वाले दिन मजमा सारा काबे अल्ले मुँह करके बैठा होंदा है,
تے اکثر مسجد دا بوہا بھی انج اس دیوارے جو ہوندا یا سامنے ہوندا محراب والے پاسے بوہا کوئی نہیں ہوندا احسین والے پاسے ہی ہوندا مسجد نبی شریف دے اندر سرکار جمعہ دا خطبہ ارشاد فرما رہے نے لوگ سارے سرکار دا دیدار کر رہے ہیں کعبے اللہ منہ کر کے بیٹھے نے اور سرکار مسجد نبی شریف دے دروازے تے ویکھ دے نے تے حضور نے یکدم میں ویکھیا کہ دونوں شہزادے داخل ہو گئے اندر داخل ہو گئے حضور علیہ السلام نے خطبہ روک دیتا اپنا جڑا خطاب فرما رہے سن وہ روک دیتا سرکار منبر تو تھلے اتر آئے تھوڑا جہا اگاں ہو کے اپنے نواسیاں نو اٹھا کے پھر منبر تے بیٹھ گئے ایک نواسے نو بٹھایا ایسران دے ادھر کنہاں نو بٹھایا جیڑے امام حسن مجتبی ہے انہاں نو بٹھایا سجی ران تے کھبی ران تے بٹھایا امام حسین نو تے عمرہ کتنی ہے انہاں دی عمر 4 سال ہے تے انہاں دی عمر 3 سال ہے جی یعنی اے انہاں دی عمرہ اتنی ہیں اس تے اجے گفتگو نہیں کردے ہیں کیونکہ گل ہور پاسے چلو جلدی لے جانے ایک دی عمر پاک 4 سال دوسرے نواسے دی عمر پاک 3 سال سرکار جیڑی بھی تقریر فرما رہے سن انہوں چھوڑ کے حضور مجمع نو فرما رہے نے دسو اے کون ہیں یعنی حضور نے اپنی تقریر جیڑی پہلے ہو رہی آئی نا وہ اتھائی روک دیتی نواسیاں نو آندیاں ویکھیا ممبر چھوڑ کے حضور تھلے اترے انہاں نو چاہ کے لے آئے ممبر تے بیٹھ گئے ایک نواسے نو ادھر بٹھا لیا ایک نو ادھر تے مجمع نو پوچھ رہے نے دسو اے کون ہیں انہاں سارے نے ہس کے کیا حضور آپ دے نواسے سرکار ہے آپ دے نواسے لیکن سرکار نے فرمایا جیڑی گل دا توانو پتہ ہی او تساں دس دیتی ہن جیڑی گل دا مینوں پتہ ہے ہن میں توانو دس دینا سرکار نے فرمایا کہ توانو تے پتہ ہے نا میرا اے نواسے تساں ایو جیڑی گل توانو آندی آئی تساں دسی ہن جیڑی گل دا مینوں پتہ ہے حضور نے فرمایا او گل میں توانو دسنا صحابہ کرام سارے اس طرح انہاں کان ہور اُتاں چال ہے انہوں کہندے نے ہما تن گوش ہونا ایک محاورہ بولا جاندہ اردو ہے ہما تن گوش یعنی گوش کہندے نے کننا نو یعنی صرف کننا نال نہیں ہو سنن لگے انہاں ہما تن گوش بنا لیا سارے جسم نو ہی کان بنا لیا کہ حضور کیڑی گل نوی سناؤ ہے کیڑی گل سناؤ ہے تے سرکار نے کی فرمایا آپ نے فرمایا تسی دس رہے ہو میرے نواسین اور میں تو انہوں دسنا سنو سرکار نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ سرکار نے فرمایا تو انہوں اتنا پتا ہے کہ میرے نواسے نے لیکن میں نو اتنا پتا ہے کہ اے دونوں جنتی جوانہ دے سردار ہیں اور پچھلی گال نہ لینو رلاؤ پچھلی گال نہ لینو جوڑ لو جیڑی میں گل شروع کیتی ہے ایک سوال دا جواب دین لگا ہوں کہ حضور نے کربلا جا اپنے نواسیاں دی مدد کیوں نہیں کیتی مولا علی نے اپنے پتران دی مدد اتھے کیوں نہیں کیتی بھئی اے دا جواب سنو سرکار فرما رہے نے کہ الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ ہون اپنے تے پھر ایک باری گل کرنی پونی ہے اس گل میں سمجھن واسطے بھئی اے بچے بیٹھے اللہ انہاں نو برکت دے انہاں نو باویں گل سمجھ آ رہی ہے باویں نہیں لیکن اس محفل ایک بیٹھے جیتے رحمت برس رہی ہے انہاں دے اوتے بھی برس رہی ہے یہ رحمت پار ہے بڑے ہونگے رحمت کم آئے گی کیونکہ پکی گل ہے بالکل پکی گل ہے چونکہ سرکار دا فرمان ہے اس واسطے اسی دو ہاتھ کھڑے کر کے بھی کہہ سکتے ہیں یہ پکی ٹھکی گل ہے کیڑی کہ سرکار نے فرمایا کہ جتھے میرے پیاریاں دا ذکر کرو اتھے اللہ دی رحمت برستی ہے صاف ظاہر ہے سرکار دے پیاریاں دا ذکر ہو رہا ہے رحمت برس رہی ہے دلان دے برس رہی ہے دلان دی زمین تے رحمت دی بارش برس رہی ہے
جدو اسی اٹھاں گے نا اے جولیاں سانو ظاہری طور تے نظر آویں یا نہیں، یقین فرماؤ اے رحمت نال بھری ہوئی ہو سکتی، خالی جولیاں لے کے نہیں آپا اٹھنا۔ بھئی میں عرض کر رہا ہوں بھی اے جڑے بچے چھوٹے بیٹھے ہیں آپا سارے نو پتہ ہے انہاں تے ہون نماز فرض ہے، کیوں جی؟ بھئی کچھ گواہی دے طور تے تو بولو چاہے انہاں تے نماز فرض کوئی نہیں۔ ہون جدو رمضان شریف دا مہینہ آ جائے گا ساڑھے تے روزہ فرض ہوئے گا، انہاں تے کوئی نہیں۔ لیکن اگر ساڑھے چھوٹے بچے کئی اسی ویکھیں 6 7 8 سال دے بچے بھی ساڑھے روزے رکھ لیں دیں کئی، او برکت ملے گی، رحمت ملے گی، لیکن فرض کوئی نہیں ہے، نہ رکھن گے تو گناہ کوئی نہیں۔ انہاں بچیاں نو جڑے نابالغ ہیں نہ نماز فرض ہے نہ روزہ فرض ہے۔ ہاں حکم ہے سانو بچیاں نو نال لے کے آؤ، 7 سال دے بچے نو انہاں نو ترغیب دیو، 10 سال دے تو انہاں نو پڑھن تے مجبور کرو، یہ درست ہے۔ لیکن میں پھر دہرا رہا ہوں نابالغ بچیاں تے نماز فرض کوئی نہیں۔ اچھا جڑے بالغ بیٹھے انہاں تے فرض ہے، ہون جڑے نہیں پڑھ دے اجے چلو انہاں دی میں گل نہیں کردا، جڑے پڑھ دے نمازی بچے جڑے بیٹھے ہیں یا اسی وڈیاں سفید داڑیاں والے وڈیاں عمراں والے بیٹھے ہیں، اسی جڑے بھی نمازی ہائیں نماز پڑھ دے ہیں وہ بھی کہہ سکتے ہیں بھی ساری نماز قبول ہو گئی، کوئی دس دے کیوں جی؟ مثلا حج کر کے کوئی آیا ہے بندہ، آپ پانچ بھی کوئی بیٹھے ہو سے 2 ساتھی آئے، مبارک ہوئے جی چاچا جی تسی حج کر کے آئے ہو مبارک ہوئے، اگو چاچا کی آکسی دعا کرو جی اللہ قبول کر لو۔ یہ دا مطلب یہ کر کے بھی آئے تاوی یہ دعا مرن تائیں مندے راسے یا اللہ قبول فرما۔ بھائی روزہ رکھ کے بھی شام نو دعا افطاری میں لئی اسی یا اللہ ساڑا روزہ قبول فرما۔ ساری عمر نیکیاں کر دے رہو، حج کر دے رہو، روزے رکھ دے رہو، زکاتاں دین دے رہو، صدقے خیرات کر دے رہو، نیک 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 عمل کر دے رہو، لیکن کہندے اے ہی رہوں گے یا اللہ قبول فرما۔ یقین فرماؤ جدو بندہ عابد زاہد نیک پرہیزگار او فوت ہو جاوے، او دا جنازہ پڑھان لگیا پھر بھی جنازہ پڑھان والا ہی دعا کرسی یا اللہ اس بندے نے جڑے دنیا چنگے کام کیتے نے قبول فرما، کوئی غلطی ہو گئی ہے تو معاف فرما دے، کوئی چنگے کام جڑے بھی اس کیتے ہیں قبول فرما۔ یہ دا مطلب یہ ہے کہ اتھے کسے نو بھی کوئی نہیں ڈگری ملدی پئی، کسے نو بھی پتہ کوئی نہیں، ہاں کچھ ہستیاں ایسی آئی ہیں جنہاں دا اللہ نے آپ اعلان کیتا۔ مثلا قرآن پاک کے چاہتے ہیں وَإِذِ ابْتَلَىٰ إِبْرَاهِيمَ رَبُّهُ بِكَلِمَاتٍ فَأَتَمَّهُنَّ۔ کیوں جی ہے نا قرآن پاک، یہ دا معنی کیے اللہ نے قرآن جو لکھیا ہے سانو دسے ہے کہ اے میرے محبوب دا کلمہ پڑھن آلے ہو، قرآن دی تلاوت کر رہے ہو، پڑھو یہ آیت، میں اپنے خلیل ابراہیم علیہ السلام نو کمرہ امتحان اچ بٹھایا، انہاں دا امتحان لیا، ایک امتحان نہیں لیا، بکلماتن کتنے ہی پرچے میں انہوں نے دیتے، کدائیں آگے چھلانگ ماری کھڑے ہیں، کدائیں بیوی بچہ نو چھوڑ کے آئے کھلوتے ہیں، کدائیں چھری چلائی کھلوتے ہیں اپنے بیٹے دی گردن تے، بکلماتن میں اتنے امتحان لے تہاڈا رزلٹ قیامت نو آئے گا، لیکن میں اپنے خلیل دا رزلٹ قرآن وچ لکھ رہا فَأَتَمَّهُنَّ کہ انہاں سارے پیپر چنگے نمبرہ حل کر۔ یہ دا مطلب یہ ہے کہ جڑی ڈگری ملنی ہے نا جی ڈگری وہ سانو قیامت والے دن ملنی ہے۔ جی وہ ایتھے بچے امتحان دین دین نا، اگے ہون تک کچھ طریقہ بدل گئیاں، مارچ جی امتحان ہوندے آن 31 مارچ نو رزلٹ آندا ہی، 1 اپریل نو اگلی کلاس سے چلے جاندے آن، 31 مارچ نو اسی سکولیں جاندے آسے پھول تے ہار لے کے رزلٹ سنن واسطے۔ بھئی اسی طرح اسی سارے جمع کیتے جاواں گے قیامت والے دن کہ اس کمرہ دنیا دا کمرہ امتحان دے وچ جو کچھ کر کے آئے ہو دا رزلٹ سن لو، ایک قیامت نو سنایا جائے گا۔ لیکن بھائیو ہون بڑی غور والی گل ہے کہ سانو نمازاں تو بعد بھی نہیں پتہ قبول ہوئی ہیں کہ نہیں۔
لیکن امام حسن حسین تے 3 تے 4 سال دے اجے انہاں تے نماز شروع ہی نہیں ہوئی، اجے انہاں نو روزہ دا حکم ہی کوئی نہیں آیا، اجے انہاں نو زکات دا حکم کوئی نہیں آیا، اجے انہاں نو جہاد دا حکم کوئی نہیں آیا، اجے انہاں دا کوئی بھی پرچہ شروع ہی نہیں ہویا، اجے امتحان دے کمرے جو بیٹھے ہی کوئی نہیں، لیکن حضور نے ایتھے بٹھا کے مسجد نبی اپنے ران دے اتے ممبر دے اتے اعلان فرما دیتا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ حضور نے رزلٹ سنا دیتا، ڈگریاں بھی دیتیاں کہ اے دونوں جنتی جوانہ دے سردار ہیں۔ سانو تا جنتی ہون دا پتہ بھی قیامت نو لگنا ہے، پہلے کوئی نہیں، انہوں جنتیاں دے سردار ہون دی ڈگری حضور نے پہلے ہی دے دیتی۔ بھائیو ہون گلتے ذرا غور کر لو کہ جنہوں حضور نے ڈگریاں دے دیتی ہیں، پہلے ہی سنداں دے دیتی ہیں، ہون او کمرہ امتحان ہے اللہ بلاوے امتحان لین تے ہون حضور آکھن گے کہ میں نہیں جان دینا اپنے نواز۔ کی خیال ہے؟ میرا خیال توجہ نہیں فرما رہے، کیوں جی؟ یا نیندر آ گئی تو بھئی اس گل نو سمجھن دی کوشش کرو کہ جنہ لوگاں نے عمل کرنے انہوں ڈگری ملنی ہے قیامت والے دن، وہ ڈگری ملنی ہے سجے ہاتھے چھے، یہ بھی قرآن پاک کے لکھے ہویا ہے، جیڑا فیل ہو جائے گا انہوں ملے گی کھبے ہاتھے چھے، جیڑے پاس ہون گے انہوں ملے گی سجے ہاتھے چھے۔ اور ایک دنیا والی ڈگریاں نہیں ہیں ان کے میٹرک پاس، ایف اے پاس، بی اے کر لیا، ایم اے کر لیا، ایک ڈاکٹر بن گیا، انہیں پی ایچ ڈی کر لئیے، ایک ڈاکٹریٹ دیا ڈگریاں یہ دنیا دے معاملات ہیں۔ اتھے دی ڈگری تو ہے جنہوں جنت والی ڈگری ملنی ہے وہ سجے ہاتھے ملنی ہے۔ اور سرکار نے فرمایا اور قرآن نے لکھے ہویا ہے ایتھے باویں کالا رنگ بندے دا، بالکل کالا رنگ حبشیاں طرح، لیکن جو ہی وہ ڈگری سجے ہاتھے جائے گی چہرہ نورانی ہو جائے گا، چہرہ نورانی ہو جائے گا، چمک پائے گا۔ تے جے دے کھبے ہاتھے جائے گی ڈگری، گویا کو رزلٹ کارڈ تے کاٹا مارے ہوئے گا کہ فیل ہو گیا ہے، انہیں کوئی کم ہی نہیں کیتا دنیا جو توبہ ہی نہیں کیتی، اللہ نو راضی نہیں کیتا، مر گیا اللہ نو ناراض کر کے، وہ دے کھبے ہاتھے جائے گی، چاہے دنیا جو گورے رنگ دائی، جو ہی وہ کاغذ ہاتھے جائے گا قرآن پاک کے لکھے ہوتا چہرہ کالا ہو جائے گا، سجے ہاتھ والا بھی کھاندا پھرے گا، اے دیکھو جی میں پاس ہو گیا، دیکھو جی میں جنت جا رہا ہوں، کھبے ہاتھ والا منہ بھی چھپائے گا تو کاغذ بھی چھپائے گا۔ بھائیو اے ہیں ساڈے معاملات، لیکن حسنین کریمین دا ذکر اتنا اعلیٰ تے اتنی شان والا ہے کہ قیامت دور دی گل ہے۔ حضور نے آج تو 1400 سال پہلے کربلا جان تو بھی پہلے انہاں دی ڈگریاں اناؤنس کر دی، فرمایا اے صرف جنتی نہیں، اے جنتیاں دے سردار ہیں، اے صرف جنتی نہیں، اے جنتیاں دے سردار ہیں۔ اور صاف ظاہر ہے جنہاں نو سند مل گئی ہوئے، ڈگری مل گئی ہوئے، ہون امتحان اجے ہونا ہوئے تے انہاں نو کمرہ امتحان اج بہن تو کیویں روکیا جائے گا؟ یعنی دیکھو انہاں دا ذکر تے اتھوں شروع ہو گیا کہ چاچی اٹھا کے لے کے آئیے، امام حسین پیدا ہوئے نے 5 شعبان 4 ہجری، لے کے آئے حضور نے، اذان بھی پڑھی، تکبیر بھی پڑھی، اپنا لعاب دہن بھی، پھر بعد کھجور بھی منہ پا کے وہ حضور نے انگوٹھے نال انہاں دے تالو نال منہ بھی مٹھا کیتا، کھجور بھی لگائی سرکار نے۔ یہ سنت ساری کر کے 7 دن تو بعد حضور علیہ السلام نے 2 بکرے مینڈے ذبح کر کے انہاں دا عقیقہ بھی کیتا، ختنہ بھی کیتا، نام بھی رکھیا، یہ سارا کچھ ہویا۔ لیکن پہلے دن دی ہی گل ہے کہ چاچی تھوڑا جا اورا پرا کوئی اور برتن اٹھان واسطے متوجہ ہوئی، جدو برتن اٹھا کے حضور علیہ ویکھیا سرکار دی اکھاں چ آنسو بھی آئے کھلوتے اور حضور ایس جار چومدے پین، ایس جار پہلے دن دی گل ہے۔ چاچی پوچھ رہی ہے حضور ہون تک تے آپ مسکرا رہے سی تے اے یکدم پھر حالات کیویں بدل گئے کہ آپ دی اکھاں چ آنسو بھی ہیں
تے آپ گلا بھی چوم رہے ہو. میری اتنی عمر ہو گئی ہے, میں تھوڑی چاچی ہاں, اتنی عمر میری ہو گئی ہے, ساڈے خاندان اتنے بچے پیدا ہوئے ہیں, آج تک میں تو یہ ویکھیا ہے کہ کوئی بچے دی پیشانی چومدا ہے, کوئی منہ چومدا ہے, کوئی ہاتھ چومدا ہے. آج تائیں میں کسے نو بھی نہیں ویکھیا کہ بچہ پیدا ہوئے ہو اس جا تو گلا چوم رہے ہوئے. اے میں پہلے واری آپ نو ویکھیا. سرکار نے اسی وقت امام حسین دی شہادت کا ذکر کر دیا. آپ نے فرمایا کہ جس ویلے میں اذان پڑھی, جس ویلے میں تکبیر پڑھی, جس ویلے میں اپنی زبان اپنے نواسے دے منہ وچ پائی, اس تو بعد سجے پاسے آ کے جبرائیل کھڑے ہو گئے اور وہ مینو پہلا سوال انہاں کیتا, حضور یہ تانوں پیارے ہیں؟ سرکار آپ فرما رہے ہیں جبرائیل علیہ السلام نو, ہاں یہ مینو بہت زیادہ پیارے ہیں. تے اسے وقت انہاں کہا میں اللہ دا پیغام لے کے آیا کہ اے شہید کر دیتے جان گے. حضور علیہ السلام نے اسے وقت گلے دا بوسہ لیا, چونکہ شہادت اس جگہ تے ہونی ہے, انہاں دی گردن کٹی جانی ہے. اس واسطے آپ نے فوراً اسے دن پہلے دن ہی شہادت دی خبر سن دے ہی آپ نے اس جگہ نو چومنا شروع کر دیا. ہوں یہ خبر کتھوں تک پھیلی؟ ترمذی شریف دے اندر حدیث پاک موجود ہے کہ حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہ سرکار دی ازواج مطہرات ہی چویں, حضور دی اہلیہ محترمہ ہیں, انہاں نو حضور نے جا کے ایک شیشی پکڑائی. حضور نے فرمایا کہ اے سنبھال کے رکھ لو, اے ام سلمہ اینو سنبھال کے رکھ لو. اے جس دن مٹی دی بجائے, اے ہون تا سرخ مٹی ہے, لیکن جس دن اے خون بن جائے اس دن میرا نواسا شہید ہو جائے. یہ دا مطلب ہے ام سلمہ نو بھی پتا چل گیا. اچھا, ایک دن حضرت علی کرم اللہ وجل کریم جدوں آپ دا دور خلافت ہے, آپ ایک جنگ تو واپس آ رہے ہیں, گزرے کتوں جتے ہون کربلا ہے, اس جگہ تو گزر رہے ہیں, ادوں اتھے کوئی شے ہی نہیں ہے, لیکن آپ اتھے ہیں سجے کھبے ویکھ کے تے گھوڑے تو تھلے اتر آئے, اپنے نال ساتھیاں بھی فرمایا تسی بھی اتر آئے, وہ بھی اتر آئے. پھر آپ نے فرمایا اتھے سارے نماز پڑھو, سارے نماز پڑھی. ہوں وہ پوچھن لگے حضور اے کوئی خاص جگہ ہے؟ حضرت علی کرم اللہ وجہ کریم نے فرمایا ہوں پردہ بھی رکھ رہے ہیں نانو تے گل بھی دس رہے ہیں. فرمایا اس جگہ دے اتے اسلام دی حفاظت واسطے ایک جنگ ہوئے گی اور اتھے ساڑھے پیارے بندیاں دیاں گردناں کٹیاں جان گیا. اور حضرت علی نو اتنا پتا ہے کہ آپ نے اپنے ہاتھ جیڑی ڈانگ پکڑی ہوئی آئی نا عصا مبارک, او دے نال نشان بھی لائے کہ جدوں ایتھے او قافلہ آئے گا نا اسلام واسطے, ایتھے انہاں دے خیمے لگن گے, لکیر ماری آپ نے, ایتھے خیمے لگن گے, ایس جاتے جنگ ہوئے گی. اور نام آپ نے ساتھیاں نو نہیں دسیا, بس یہ فرمایا این لکیر مار کے کہ اتھے میرا بڑا پیارا ایک آئے گا میرا ساتھی, یہ نہیں دسیا میرا بیٹا. فرمایا ایتھے میرا ایک ایسا پیارا ساتھی آئے گا دین واسطے, ایس جاتے وہ شہید ہوئے گا. یقین فرماؤ ہون تاریخ دی کتاباں لکھے ہوئے ہے انہاں بندیاں او جڑی جگہ دیا نشانیاں ویکھیاں, انہاں چو کئی بندے کربلا دے واقعے تک جڑے زندہ ہن, انہاں جدوں اے کربلا دی خبر سنی, کیونکہ ادھوں نہ نیٹ آئی نہ ریڈیو نہ ٹی وی کہ بھئی لائیو دکھا دیتا جائے. اے ہون تے وہ دور ہے کہ اے تقریر بھی اگر ہونے اسی چاہیے, اے موبائل اس طرح دے ہون آ گئے کہ نیٹ چلاؤ, ایتھوں تسی امریکہ والے نو ڈائریکٹ محفل دکھا دیو, برطانیہ والے نو دکھا دیو, ساری دنیا ڈائریکٹ لائیو پروگرام دیکھ لے گی. لیکن اس وقت چیزاں نہیں ہیں. انہاں نو جدوں پتہ چلیا حضرت علی شہید ہو چکے ہیں, امام حسن شہید ہو چکے ہیں, لیکن انہاں ساتھیاں نے جنہاں نے خبراں تے وہ لکیراں ویکھیاں, انہاں دے جو کئی اتھے موقع تے آئے اور انہاں سنیا تے انہاں کمال کیا بھی مولا علی دا اتنا علم جتھے نشان لایا ہی سارا کچھ اتھائی ہو گیا.
یا رسول اللہ احباب گرامی یا زندہ باد. ہوں میں پھر گنوا رہا اتوں پتہ چلیا سرکار نو تو پتہ ہے انہاں گلا چومیا آپ دی چچی نو بھی اتھائی پتہ چل گیا حضرت ام سلمہ نو آپ نے شیشی دیتی انہاں نو بھی پتہ چل گیا بھئی امام حسین نو شہید کر دیتا جائے گا. حضرت علی نو بھی پتہ ہے چونکہ وہ تے لکیراں لا کے دس رہے ہیں اتھے خیمے لگن گے اتھے انہاں دی گردناں شہید ہون گیاں انہاں نو بھی پتہ ہے. اور امام حسین دی اماں جان سیدہ تو نساء العالمین سیدہ طیبہ طاہرہ فاطمہ الزہرا سلام اللہ علیہا انہاں نو بھی پتہ ہے. لیکن ہن میں ایک گل ایک ہور کرن لگا یقین فرماؤ 40 سال تو میں بھی لب رہا اور 40 سال تو اپنے استاداں تے بزرگاں انہاں دی صحبت وچ بھی انہاں نو بھی پوچھیا آج تک ایک بھی گل کسے حدیث وچ نہیں لبھی کسے تفسیر وچ نہیں لبھی کسے دی تقریر وچ نہیں لبھی کیڑی کہ بھئی انہاں ہستیاں چوں کسے نے بھی حضور نو کہے ہوئے کہ حضور دعا چا کرو اے واقعہ ٹل جاوے. اور تانوں سارے نو پتہ ہے اگر حضور ہاتھ اٹھا لیندے تے ٹل جانا ہے. یقین فرماؤ بخاری شریف دے اندر مسلم شریف دے اندر مشکات شریف دے اندر یعنی سیاہ ستہ حدیث پاک دی ساری کتاباں علماء کرام سارے جان دیں تسی بھی جان دے ہو کوئی ایک بھی واقعہ ایسا نہیں کہ حضور نے ہاتھ اٹھایا ہوئے تو دعا ہوئی نہ ہوئے وہ قبول نہ ہوئی ہوئے ایسا ہے ہی نہیں. یعنی اتنی روایات موجود ہیں کہ سرکار کو کسی نے دعا کروائی مثلا جمعہ دا دن نے حضور خطبہ ارشاد فرما رہے ہیں بخاری شریف دی حدیث پاک ہے اتنی گرمی تے کتنے مہینے گزر گئے بارش نہیں ہوئی بدل نہیں آئے ایک ٹکڑا بدل دا بھی کسی نہیں ویکھیا بندے پریشان ہیں کہ ہر شے سکھ گئی فصلاں سڑیاں پئیاں تے حضور واز فرما رہے ہیں اگوں مسجد نبی شریف صحابہ کرام مسجد بھری ہوئی ہے ایک صحابی دوروں کدائیں انہوں دا کوئی باغ آئی پہاڑا ہے اتھوں ٹرے جمعہ پڑھن واسطے آئے آخری حضور دا واز دا حصہ آئی اس سے لے داخل ہوئے تے انہوں نے کیونکہ وہ دور دے رہن آلے آن انہاں اے بھی نہیں ویکھیا بھی حضور اجے گل کر رہے ہیں مکلوے نہیں ہو اتھائیں گوے کھلو کے آکھیں لگ گئے آقا بارش دی دعا کرو ہر شے ہلاک المال مال ہلاک ہو گئے نا دعا کرو بارش دی. حضور نے بھی دی گل سن کے اپنا واز روک دیتا ہاتھ اٹھا دی. ہن جڑے تا اندر بیٹھے ہیں چلو انہاں دے اوتے تا چھکتا ہی ہن جڑے ویڑے وچ بیٹھے ہیں مسجد نبی شریف دے کیونکہ 12ویں صفاں دے اوتے بیٹھے ہوئے او اتاں ویکھ رہے ہیں ایک بدل ہی کوئی نہیں ٹکڑا بھی کوئی نہیں نظر آ رہا لیکن جو ہی سرکار نے ہاتھ اٹھائے اللہ کو بارش دی دعا منگی اجے حضور نے دعا مانگ کے ہاتھ لپیٹے ہی کوئی نہیں بارش شروع ہو گئی اور بارش انج ہوندی رہی بھی جس لے کوئی نماز دا ٹائم ہوئے روک جاوے رات نو پھر ہو جاوے دن نو دوپہر نو پھر ہو جاوے اگلے جمعے تک ہوندی رہی. کراچی جی میں حال ہویا کھڑا تو انہوں پتا ہے کہ سارا شہر ڈوب گیا اتنی بارش ہوئی گھراں وچ پانی وڑ گیا اتنا برا حال ہو گیا. اتھے 8ویں دن اگوں پھر جمعے نو اتھے حدیث پاک لکھے ہویا ہے پتہ نہیں اوہی صحابی سن یا کوئی اور سن انہاں پھر ہی میں کیا حضور مال ہلاک ہوندا پیا ہن بارش زیادہ آ گئی ہے. حضور نے پھر ہاتھ اٹھائے صحابہ کرام فرماندے ہیں کہ اسی ویکھیا حضور جدو انج ہاتھ ہلا رہے ہیں نا اس طرح تے جویں حضور نے انگلی ہلائی نا اللہم ہوا لینا ولا علینا حضور دعا مانگ رہے ہیں ہوا لینا ولا علینا یا اللہ پہاڑائیں تے اوراں پراں ہوئے ساڈے اتے نہ ہوئے جویں انگلی حضور نے پھیری اویں بدل پچھے ہٹ دے گئے. بھئی یہ تو میں ایک مثال دیتی ہے ایسے واقعات بھی ہیں صرف ایک گل چلو اور بھی شامل کر لو. ایک صحابی حضرت انس رضی اللہ تعالیٰ ایک دن کلے آئے
تے اگاں اتفاقاً اجے چکے اذان کوئی نہ ہوئی جماعت دا ٹائم کوئی نہ ہی وہ مسجد داخل ہوئی تک وہ حضور بھی کلے بیٹھے انہاں آکھے چلو آج حضور کلے بیٹھے میں دعا کرا رہا ہوں کول آ کے سلام کر کے بہ گیا آکھن لگے حضور دعا چا کرو میری اولاد ہی کوئی نہیں سرکار نے ہاتھ اٹھائے انہاں دے واسطے دعا دی اولاد واسطے دعا کر دیتی پتہ ہے کی ہویا پھر سرکار دا وصال ہو گیا حضرت انس رضی اللہ تعالیٰ نے بھی بڑھاپے پہنچ گئے اتنے بڑھاپے چلے گئے کہ جتھے انہاں دا کھو آئی نا رقبہ آئی باغ اتھے ہی انہیں ایک مسجد بنا لئی کیونکہ ان بڑھاپے جو مدینہ شریف شہر تک آ نہ سکتے بڑھاپے دی وجہ تو اتھائی جماعت کران لگ گئے اپنے کھو تے مسجد بنا لئی اگو پہلا رمضان شریف آیا اگے ہمیشہ آ کے مسجد نبی تراوی پڑھ دیاں ہن بڑھاپے جو اپنے کھو دی جڑی آپ انہاں مسجد بنائی انہاں کہا بھی میں آپ حافظ قرآن ہاں ایتھے چلو میں آپ جماعت کرے سا تراوی میں آپ پڑھے سا پتہ ہے اتھے کی لکھو ہے کہ جس سے لے انہاں تراوی پڑھائی سلام پھیریا تے انہاں دے پیچھے 100 تو زیادہ نمازی آن اور اگلا جملہ قابل غور ہے کہ وہ 100 تو زیادہ جڑے حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ دے پیچھے تراوی پڑھ رہے ہیں 100 تو زیادہ وہ سارے آپ دے پوتران دوتریان پوتریان یعنی باروں کوئی نہیں آئیے حضور دی دعا دا اثر ہے یعنی انہیں دعا کروائی اولاد دی تے اتنی اولاد ہو گئی کہ 100 تو زیادہ دوترے پوترے آپ دے پیچھے ہی نماز تراوی پڑھ رہے ہیں ہون اگر میں دعاواں دی بحث کراں یہ بڑی لمبی ہے لیکن آؤ واپس کہ جدوں حضور دی ہر دعا اس طرح ہوندی ہے ہون اگر حضرت علی دعا کر دیں دے حضرت سیدہ تو نساء العالمین آپ دی اماں جان دعا کر دیں دیاں حضور دی چاچی دعا کر دیں دی حضور دی اہلیہ محترمہ حضرت ام سلمہ نو پتائی او دعا کر دیں دیاں یا اے سارے رل کے حضور نو آندے چاہ بھی تسی چاہ دعا کرو جدو سانو پتہ ہے کہ اس ویلے تسی بھی پردے چونا ہے اس ویلے حضرت علی بھی پردے چونا ہے انہاں دی اماں جان بھی پردے چونا ہے اس ویلے انہاں دے بھائی حسن مجتبہ بھی دنیا چ نہیں ہونا وہ بھی پردے چون گے کہ اے حسین کلے نو شہید کرن گے حضور دعا چکرو اللہ واقعہ ٹال دے گے لیکن کسے نے نہ دعا کی تھی نہ حضور کو دعا کروائی کیوں سارے نو پتا ہے کہ حضور نے جیڑی ڈگری دے دیتی ہے ہون اللہ امتحان اگر لیندہ ہے اس تو اسے ہون روکنا نہیں ہون امتحان دے کمرے جو بٹھانا ہی بٹھانا دوستو ایسے واسطے اے میرے بھائی حضرت قبلہ حافظ سلطان صاحب تانوں سنا رہے ہیں نا او کلام کہ موڑیاں تے نواسیاں نو حضور چاہ کے جس ویلے بھئی اگر چاندے صرف اگر نواسیاں نو خوش کرنا ہوندہ نا تے گھر دے سین دے اندر ہی اپنے بچیاں نو چاہ کے پھر لیں دے گلیاں کیوں حضور نکل گئے بھئی اس طرح بھی ہویا ہے حضور نے دونوں ہاتھ بھی زمین تے لا لے حضور نے اپنے گوڑے بھی زمین تے لا لے نواسیاں نو کنڈ تے بہا کے بھی اینج آپ پھر دے رہے انہوں نے سیر کران دے رہے لیکن ایک موڑے تے امام حسن نو بٹھا کے ایک موڑے تے امام حسین نو بٹھا کے اگر صرف نانے نے نواسیاں نو خوش کرنا ہی تے اپنے گھر دے اندر ہی این 4 گیڑے کٹ لیندے بچے خوش ہو جاندے لیکن حضور نے انج نہیں کیتا اتھے بٹھا کے مدینہ شریف دی گلیاں جو نکل آئے اچھا گلیاں ایسیاں بھی آن اپنے بھی شہر ہے ہر پنڈے ایسی گلیاں ہوندی ہیں کچھ گلیاں دکان کوئی نہیں ہوندی کچھ گلیاں ہوں جنہیں جو چوک ہوندے ہیں اور اتھے راتاں نو بڑی دیر تائیں ہوٹل کھلے راندے ہیں لوگ چاواں پیندے راندے ہیں حکے پیندے راندے ہیں بھئی سرکار اس گلی جو پھیر لیندے جیڑی گلی جو بندے کوئی نہیں آن آخر حضور نواسیاں نو چاہ کے اس گلی جو کیوں جاندے پہ جتے حضور نو پتا اگر دکان آئے چوک ہیں اتھے بندے بیٹھے ایدہ مطلب ہے حضور کوئی گل ہور بھی کھانا چاہتے نہیں تو جے صرف نواسیاں نو خوش کرنا ہوندہ تو ایدر گم نام جے گلی جو پھرا کے واپس لے آندے لیکن حضور تے اس گلی جا کے شامل ہوندے جتھے دکانہ ہیں لگو چوک ہیں اتھے بندے کھلوتے ہیں صحابہ کرام کھلوتے ہیں
اور حضور جدوں اتنے پہنچے تو سب تو پہلے تو عمر فاروق اگاں ہوئے. انہوں نے ویکھیا سرکار دے نواسیاں لے ویکھ کے کہنے لگے سبحان اللہ تہاڈی سواری کیڈی سونی سواری. لے حضور ایو گل دسنا چاہندے ہیں لوکاں نوں کہ تسی مینوں ویکھ رہے ہو پتا کیوں نہیں ویکھ رہے, انہوں کہہ رہے ہو تہاڈی سواری بڑی سونی ہے, بس حضور ایو گل سنان آیا. حضور نے فرمایا اگلی گل بھی سنو, تسی آندے ہو سواری بڑی سونی ہے تے اے سوار کیڈے سونے نہیں نن بھی تو ویکھو. اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی ایک روایت, سردیاں دی رات ہے, سرکار نے اینج اپنی اتے کمبلی مبارک لپیٹی ہوئی ہے, عشاء دی نماز پڑھ کے سارے صحابہ اپنے اپنے گھروں چلے گئے, حضرت ابو ہریرہ بھی اپنے گھر چلے گئے رضی اللہ تعالیٰ عنہ. اتھے جا کے انہوں کوئی مسئلہ پیش آ گیا, انہیں کہا چلو میں ہنے حضور تو پوچھا. آئے سرکار دے در اقدس تے سلام کیتا, کیونکہ حضور دا بوہا کھڑکایا نہیں جاندہ, ادوں بھی نہیں تے آج بھی نہیں. حضور دے در اقدس تے ایتھو کھلو کے بھی کوئی اگر حضور نال گل کرنا چاہتا ہے تو ایتھو کھلو کے بھی کر سکتا ہے, وہ طریقہ ہے. حضور دا بوہا کیویں کھڑکانا ہے, جنہیں کھڑکانا ہے حضور دے درود و سلام پڑھے بس. ایتھے بھی کوئی درود و سلام پڑھے گا کہ حضور توجہ فرمان گے. اس وقت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے در اقدس تے, انہاں سلام پڑھیا, حضور باہر تشریف لیا. انہوں نے سوال کیتا, حضور نے جواب دیتا, لیکن جدو گل مک گئی ہون حضرت ابو ہریرہ بولے, آکھن لگے حضور اے چادر کا شے ہلدی پئی ہے, اے کیڑی شے اے آپ نے جڑی اتنے کمبلی مبارک ہے اے دے وچ کا شے جی ہلدی پئی ہے. سرکار اگر چاہتے تو صرف اتنا دس دیں بھی میں اپنے نواسے نو گود چاہے ہویا نہیں. حضور نے فرمایا کہ اے ابو ہریرہ تسی پوچھ رہے ہو کیڑی شے, حضور نے چادر ہٹا کے فرمایا لو خود ویکھ لو کیڑی شے ہے. جدو انہاں ویکھیا تے حضور نے ہون اتھے جڑی گل فرمائی او تسی سنی ہے لیکن برکت واسطے پھر سن لو. سرکار نے فرمایا اے جنہاں نوں میں چاہے ہویا ویکھنے جے میرے نواسے لیکن اے میرے محبوب ہیں. سرکار نے کی فرمایا اے ابو ہریرہ, یعنی حضور اس واسطے انہوں سنا رہے ہیں کہ تاکہ ہون تسی واپس جا کے اگاں گھر سناؤ, پھر صبح اپنے دوستانوں سناؤ, اور پھر او سنن والے اگاں سناویں, پھر 1400 سال بعد اگاں جنوں بھی مجمع ملے اتھے او بھی سناوے, اور سنن والے قیامت تک اگاں سنندے ہی رہے. کیڑی گل؟ سرکار نے فرمایا اے جنہاں نوں میں چاہے ہویا نا اے میرے نواسے ہی صرف نہیں, اے میرے محبوب ہیں. اور گالی تھائی نہیں مکائی, فرمایا اے اللہ دے بھی محبوب ہیں. پھر اگلی گل بھی فرمائی کہ اے ابو ہریرہ جیڑا اے دے نال پیار کرے گا اللہ او دے نال بھی پیار کرے گا, اور جیڑا انہاں دے نال بغض کرے گا او میرے نال دشمنی کرے گا, جیڑا میرے نال دشمنی کرے گا اللہ او دے نال دشمنی کرے گا. احباب گرامی اتھوں کی پتہ چلے کہ سرکار او جڑا پہلے دن ہی گلا چمیا ہے, حضور نو پتہ ہے اللہ دی قدرت اور حکمت نے انہوں اتنا بڑا کمرہ امتحان دا انتخاب ہویا ہے, اتنا بڑا امتحان ہونا ہے. اس امتحان جنہاں دی اتنی بڑی شان ظاہر ہونی ہے, پھر قیامت والے دن انہاں دے اتنے بڑے رتبے ظاہر ہونے نے. سرکار چاہتے ہیں کہ میری امت جنت جاوے, اور حضور امت نو جنت لے جان واسطے اے سارے طریقے دس رہے ہیں کہ جڑا میرے نال پیار کرے وہ میرے پیارے نال بھی پیار کرے, تاکہ اللہ او دے نال پیار کرے. جدو اللہ میرے امتی نال پیار کرے گا تو وہ جنتی بن جائے گا. لو جی آخری گل, کافی ٹائم میں تھوڑا لے لیا, آخری گل سن لو کہ جس ویلے اے رات آئی آج والی رات, امام حسین رضی اللہ تعالیٰ عنہ, اگر ایک جملہ ہے بھی بھائی سن لو ویچ, چلو اتنا ٹائم تسی کڈیا ہے کوئی نہیں, تھوڑا جا ٹائم اور کر لو.
حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ مدینہ منورہ چ ہون تسی اج دے پیر ساڈے مثلاً دولر شریف ہے، قادر بخش شریف ہے، سندیلے والی شریف ہے، سیال شریف ہے، علی پور شریف ہے، گولڈا شریف ہے، یہ ساڈے آستانے ہیں ساڈے پیراں دے بزرگ مثلاً پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ آپ دا مزار ہے، لیکن ہون اگاں آپ دے دوترے پوترے او ہون اس دربار دے گدی نشین ہیں، ٹھیک ہے جی۔ دولر شریف آؤ ہون اتھے بزرگاں دا مزار ہے، انہاں دے وڈے بزرگاں دا قصور اچ مزار ہے، اگاں انہاں دے ہون دوترے پوترے وہ گدی نشین بیٹھے، ایویں قادر بخش شریف ایویں ہر دربار دے۔ ہون تسی یہ دسو اے سارے دربار تے حضور دے غلاماں دے تے جتھے خود سرکار دا اپنا دربار ہے گنبد خضرا وچ انہاں دے گدی نشین کون ہیں؟ کیوں جی ایک گواہی چلو موڑ چا دیو، فرشتے لکھ دے بیٹھے لکھاؤ چا، یقین جانو ادلے دا قلم ولیٹ کے بیٹھے ایس پاسے ادلے لکھ دے بیٹھے تے چلو لکھوا لو اتنے بھی سب جتنے بھی چاہے داتا صاحب ہیں، باوا صاحب ہیں، حضرت سلطان باہو ہیں، باویں حضور غوث پاک ہیں، اے سارے دربار اے حضور دی آل اولاد دے غلاماں دے دربار ہیں تے جیڑا حضور دا اپنا آستانہ عالیہ گنبد خضرا مدینہ منورہ ہے اتھے گدی نشین کون ہیں؟ داتا صاحب دا جے جمعے بھی نہیں، سلطان باہو نو تا 450 سال ہوئے، غوث پاک نو 950 سال ہوئے، داتا صاحب نو بھی 950 سال ہوئے، خواجہ معین الدین چشتی اجمیری نو تقریباً انہوں نے بھی 950 سال ہوئے، بابا فرید وہ بھی اسے دورے چھوئے نے، انہوں نے زیارت بابا فرید نے خواجہ معین الدین چشتی اجمیری دی بھی کیتی ہے، اپنے پیر انہوں دی بھی حضرت مختار کاکی دی بھی کیتی ہے رحمت اللہ علیہ، لیکن اے سارے ادھوں جمعے ہی کوئی نہیں آنتے حضور سرکار دے گدی نشین حضرت امام حسین، چونکہ آپ تو بڑے جتنے ہیں سارے پردے چلے گئے، اس وقت سب تو بڑے کون ہیں؟ امام حسین۔ بھائی داتا صاحب حسنی حسینی سید ہیں، غوث پاک حسنی حسینی سید ہیں، خواجہ معین الدین چشتی اجمیری حسنی حسینی سید ہیں، یہ دا مطلب ہے سارے امام حسین دی اولاد ہیں، اے اولاد جے جمی کوئی نہیں تے پھر اس سے پیر کون ہے؟ امام حسین ہے۔ بھئی اگر امام حسین اپنے نانا جی دے دربار تے گدی نشین بن کے بیٹھے رہندے، یزید دا سنے آیا ہی نہیں بھئی میں حکمران بن گیا میری بیعت کر لو، بیعت کیے یعنی اعلان کر دیو بھی تسی میں قبول ہو بس، تے میں کی کرساں پھر جواب ایک صاحب زہر امام حسین اگر کہہ دیں دے ٹھیک ہے وہ حکمران بن گیا میں کوئی اختلاف نہیں کرے حکمرانی، تو یزید نے کی کرنا ہے انہیں گورے اٹھا تے لد کے بھیجنے آن درہم تے دیناراں دے، امام حسین دے قدمیں چ لکھاں دینار سونے دے ڈھیر لا دینے آن، دنیا دیاں ساریاں سہولتیں سمجھ لو کوٹھیاں بنوا دینیاں تے دنیا دی جتنی بھی سہولتیں وہ پہنچا دینیاں کہ انہاں میں نو مان لیا بس ٹھیک ہے، لیکن امام حسین نو پتہ ہے کہ جدوں میں کہنا میں تینوں نہیں مندا تے پھر آپ نو پتہ ہے بھی انہاں دشمنی کرنی ہے، انہاں ٹلنا کوئی نہیں، انہاں پھر میرے مگر بندے لا دینے، انہاں فوجاں بھیج دینی ہیں، ہو سکتا ہے جنگ ہو جاوے، ہو سکتا ہے لڑائی ہو جاوے، ہو سکتا ہے میں نو قتل کر دے میں نو شہید کر دے، سارا کچھ آپ نو پتہ ہے، لیکن اے دے باوجود آج بھی کوئی 1400 سال بعد کلمہ پڑھنے والا امتی مدینہ شریف جاوے جدوں آخری دن ہوندہ واپس آن دی یقین فرماؤ رو رہے ہو، عام دنیا دار امتی ایتھے دنیا دے کمج رہن اللہ وہ بھی مدینہ شریف نو چھوڑن لگیا رو رہے ہوندہ ہے، اور امام حسین نو پتہ ہے ان میں نو بھی مدینہ چھوڑنا پڑنا ہے، اگر میں کہاں بھئی یزید حکومت کرے میں نو کوئی اعتراض نہیں پھر میں اتھے ہی رہوں گا، تے جے میں کہاں میں نو یزید دی حکومت قبول نہیں تے پھر میں نو مدینہ بھی چھوڑنا پائے گا، ہو سکتا دنیا بھی چھوڑنی پوے، لیکن آپ نے فیصلہ ایو کیتا کہ میں یزید نو نہیں منتا، کیوں؟ وہ دیتے اعتراض کیڑے نا آج علماء دی جتنی کتابہ میں دیکھی ہیں انہوں نے لکھا ہے کہ اس نے دین دا مذاق اڑایا، اس نے دین دی توہین کی تھی، اس نے نمازاں دا مذاق اڑایا،
اس نے قرآن دی آیتاں دا مذاق اڑایا، یزید نے سرکار دی پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی سنتاں دا مذاق اڑایا، قرآن دی توہین کی تھی۔ اس وقت امام حسین اے ویکھ رہن بھی نانے نے مینوں موڈیاں تے چاہ کے پیار کیتا، نانے نے مینوں جدوں سجدے چ پے نماز جماعت کرا رہے ہیں، میں بچپنے جا کے اگر گردن تے سوار ہو گیا انہاں سجدہ لمحہ کیتا ہے، اللہ نے بھی سنیا گھال دیتا ہے، جبرائیل آ کے کہہ رہے ہیں کہ میری تسبیح پڑھی جاؤ، جتنے تک نواسا نہ اترے اتنے تک میں سجدے چ ساری نہ چلے۔ جنہ اتنا پیار کیتا ہے اللہ نے بھی تے اللہ دے محبوب نے بھی۔ ہاں امام حسین فیصلہ کر رہے ہیں کہ ہون یزید جیڑا دین دا مذاق اڑاوے، قرآن دی توہین کرے، میں انہوں کی میں تسلیم کراں، گردن کٹیندی ہے تو کٹی جاوے، لیکن میں قرآن دی توہین کرنے والے نو تسلیم نہیں کرنا۔ لو جی گل اگر کہن دیو تو اینج مکا لینے ہیں۔ ہون آپاں دو لفظ ہیں، ایک کربلا دا واقعہ ہون صرف جنگ تک نہیں رہ گیا، صرف 10ویں محرم تک نہیں رہ گیا، کربلا دا واقعہ 1400 سال بعد بھی اسی طرح ہے اور قیامت تک اسی طرح ہے۔ ہون ہر دور دے اندر دو نہ چلنے کہ اے حسینی ہے اے یزیدی ہے۔ چلو تسی آپ میں نے کہنا تو نہیں چاہیے، ویسے میں معذرت ایک سوال کرنا، آپ کون بولو جا بھائی، گواہی بن جا سی، فرشتہ لکھدا پیا ہے، لکھوا دیو آپ کون ہے؟ ہاں جی اسی حسینی ہاں، ٹھیک ہے۔ اسی یہ دا مطلب یہ ہے کہ یزیدیاں نال ساڈا اختلاف رہے گا قیامت تک، ساڈی نسلاں دا بھی ساڈے وڈیاں نے بھی کیتا، اسی بھی کر رہے ہیں، ساڈی آن والی جڑی جائز ساڈی نسلاں ہیں وہ بھی یزیدیاں نال اختلاف کرن گے اور وہ بھی حسینی کہلائیں گے۔ تے پھر حسینیاں نو کی کرنا چاہیے؟ بھائی حسینی دا مطلب ہے کہ اسی امام حسین دے جھنڈے دے پیچھے پیچھے ہاں، تے پھر سانو انہاں دے مشن نو لے کے چلنا چاہیے کہ نہیں؟ امام حسین دا مشن کی ہے کہ قرآن نو بلند رکھنا ہے، نماز نو اوتا رکھنا ہے، ٹھیک ہے، جان جاندی ہے چلی جاوے، بھائی بچے قربان ہوندے نہ ہو جاویں، اپنا گھر تے وطن چھڑنا پوے چھڑ دیسائیں، سارا کچھ قربان کر دیاں گے، لیکن اے اعلان کران گے کہ جدوں قرآن اتریا سرکار دے قلب اطہر تے حضور پردے چ گئے، صدیق اکبر نے سنبھالیا، انہاں تو بعد فاروق اعظم نے سنبھالیا، عثمان غنی تلاوت کرتے ہوئے شہید ہوئے، مولا علی شیر خدا نے تو قرآن انج پڑھیا کہ حضرت امام سیوطی رحمت اللہ علیہ لکھ دیں آپ گھوڑے دے سوار ہوندے آن، ایک رکعت قدم رکھ کے الحمد تو شروع کر دیں، دوئی رکعت پہنچ جاتے والناس تو ہی پڑھ لیتے ہیں۔ ایک گل سمجھ ہی تو نہیں آنی چکے کرامت دی گل ہے، کرامت ہوئی انہوں جیڑی عقل ہے نہیں سمجھ آنا لی، بھئی یہ اللہ دی قدرت دا کرشمہ ہے جڑا مولا علی نو ملیا کہ وہ ایک قدم ادھر رکھ کے دعا قدم گھوڑے دی رکاب تک اپڑان دیا قرآن مکمل کر لیں دیں، جدو او بھی شہید ہو گئے، ہون اگر پھر قرآن کہہ رہا ہے کہ ہون میری توہین یزید کر رہا ہے، ہون ابو بکر بھی کوئی نہیں، عمر بھی کوئی نہیں، عثمان بھی کوئی نہیں، علی بھی کوئی نہیں، اور حسن مجتبی بھی کوئی نہیں، ہون کون ہے دنیا جڑا مینو بچائے گا؟ امام حسین کھڑے آئے کہ ہون میں بچاواں گا، اور یہ فرمایا تینو بچان واسطے جیڑی شے بھی تو من سے میں قربان کر، میں مدینہ شریف بھی چھوڑ دے ساں، مکہ بھی چھوڑ دے ساں، حج بھی چھوڑ دے ساں، میں اتھے جا کے پیاسا تے پیاسا بھی رہاں گا، بچے شہید کروانے نے میرے کول بچے بھی ہیں وہ بھی کروا دے ساں، میرے بانجے چاہیے نو بھی ہیں، بتیجے چاہیے نو بھی ہیں، یہ میرے بیٹے چاہیے نو بھی ہیں، جوان چاہیے نو بھی ہیں، کو بڑھڑے چاہیے نو بھی چاہیے تو وہ بھی ہیں، یہ مینو تو چاہنا ہے تو میں بھی ہوں۔ آپ نے اپنی گردن بھی کٹوائی، لیکن ہون دسو آج تک قرآن اونچا کیتو ہے کہ نہیں؟ اے ہے حسینیت، اے ہے حسینیت۔ اس واسطے قیامت تک جیڑا بندہ دین دا ساتھ نہیں دے گا وہ بھائی حسینی کوئی نہیں رہنا، اے لکھ لو، جیڑا دین دا ساتھ دے گا وہ فوراً کربلا نو یاد کرے گا، وہ یہ نہ سوچے
کہ بھئی میں کیویں ساتھ دیواں جی، میرے نال تو شاید ہی کوئی نہیں. تے امام حسین اتنے نہیں ویکھ رہے بھی 22,000 فوجی سامنے تلواراں لے کے کھڑے ہیں تے اسی سارے 70-72 بندے ہاں. آپ نے تو کوئی نہیں سوچا بھی اسی تھوڑے ہاں، اسی کی کریے. آپ نے فرمایا نہیں، چاہے اسی 70 آئیں چاہے 72 آئیں، بلکہ آج بھی رات جیڑی ہے 1380ویں رات پیچھا جاؤ، جیڑی پہلی رات آج 1380ویں رات، لیکن پیچھا جاؤ یعنی جس لئے 10 محرم اے جیڑی 9 اور 10 دی درمیانی رات، 10 محرم والی رات 61 ہجری امام حسین اس رات انہاں 72 جو بھی کلے ہون واسطے ایک جملہ تسی سارے نے سنے ہویا کہ آپ اس رات اتنے مصروف رہے، اللہ دی عبادت بھی کیتی، نفل بھی پڑھے، سجدے بھی کیتے، درود و سلام بھی پڑھیا، قرآن دی تلاوت بھی کیتی اور ذکر بھی کیتا، کلے بھی بیٹھے، مجمع بھی لایا. ایکو رات وچ اپنے بیبیاں نو بھی سمجھایا، گھردیاں نو بھی سمجھایا، پھر ادھر جواناں نو بھی سمجھایا، حتیٰ کہ سارے نو ایک جا تے کٹھیاں کر کے اے بھی کیا کہ بھئی تسی سارے ہن میرے بتریے بھی ہو، بھانجے بھی ہو، بیٹے بھی ہو، میرے ساتھی بھی ہو، غلام بھی ہو، تسی چھوٹی عمر دے بھی ہو، وڈی عمر دے بھی ہو، سارے سن لو، اصل جھگڑا یزید دا میرے نال ہے، تواڈے نال کوئی نہیں. آپ نال والےاں نو پہلی رات 1380ویں پہلی رات جتھوں شروع ہوئی انہاں نو کی فرما رہے ہیں کہ جھگڑا تواڈا کوئی نہیں، جھگڑا ہے میرا. ہن اس واسطے تواڈی ہن صبح میری شاید آخری دن صبح ہوئے. آپ فرما رہے ہیں بھی اس واسطے میں تانوں سارے نو اجازت دینا بھی تواڈا تے جھگڑا ہے کوئی نہ، تسی مہربانی کرو چلے جاؤ، تانوں انہاں روکنا ہی کوئی نہیں، چونکہ جتنا میں کلا ہواں گا اتنا ہی انہاں فائدہ پہنچے گا. اس واسطے تسی جاؤ گے تی نہ تانوں کوئی نہیں روکنا، اے تانوں بلکہ اگاں تائیں مکے تائیں چھوڑ کے آسے. تسی مہربانی کرو سارے جاؤ. حتیٰ کہ آپ نے ڈیوا ہی بجھا دیتا بھئی میرے سامنے تسی شاید شرمندگی محسوس کر رہے ہو، چلو ہونا نیرہ ہو گیا، نہ تسی مینوں ویکھ رہے ہو نہ میں تانوں ویکھ رہے ہیں، تسی سارے اٹھ کے وگ جو میں آپ پہ سویرے نبیڑ رہے سے. لیکن کافی دیر آپ بھی چپ بیٹھے رہے اور جڑے اگو بیٹھے نے سن کے وہ بھی سارے سر گوڈیاں چ رکھ کے سارے روندے پین. اتنی دیر تو بعد آپ نے دوبارہ ڈیوا بالیا، ایک بندہ ہی نہیں اٹھیا، سارے روندے پے. تے پھر جدو آپ نے آکھیا اللہ اکبر سبحان اللہ، تے ہون کسے ایک جوان نے سر اتا کیتا، روندیاں کیا حضور ہون تائیں توڑے نال ٹردے آئے ہیں، ہون صبح جو بھی ہونا ہے جتنے تک اسی نہیں نہ مر جاندے توڑے تائیں نہ جو کسے نو اسی آن نہیں دے. اللہ اکبر. احباب گرامی آپ نے فرمایا اچھا چلو پھر تسی سارے اللہ دا ذکر کرو فجر تائیں، صبح جو ہوئے گا پھر دیکھا. امام حسین نے تو پتہ ہے قدرت نے سارے پردے ہٹا دیتے ہیں، آپ دیکھ رہے ہیں بھی صبح کی ہونے والا ہے. لو جی گل نو ختم کرنے ہیں بالکل دمشق دی مسجد جا کے آخری جو کربلا دا دن گزر گیا. اس تے گفتگو کرانگے ساری رات چاہی دیئے، اگاں سفر دی گل کریے اس تے بھی بڑا ٹائم چاہیے ہے. صرف آخری گل سن، اے بھی جمعے دا دن آئی 10 محرم جمعے دا دن آئی کربلا دے میدانے. لیکن ہونے قافلہ جدوں اگاں گیا اور جتھے یزید دا دارالحکومت ہے اتھے پہنچ گئے. ہون پھر جمعہ آ گیا، اگلا جمعہ آ گیا. ہون صرف امام زین العابدین، وڈی عمر بھی کوئی نہیں، ینگ طبقہ نوجوان، ہون او جمعہ پڑھن واسطے دمشق دی مسجد وچ گئے. ہون جڑے اتھوں دے امام ان مسجد دے انہاں نوں پتہ لگ گیا بھی اے امام زین العابدین ہیں، اے مولا علی دے پوترے ہیں، حضرت امام حسین دے بیٹے لخت جگر ہیں، اے کربلا چ ہو کے آئے، خبر سن لئی سی انہاں نے. آپ جو ہی آئے امام صاحب ممبر تو تھلے اتر آئے، انہاں کیا حضور تواڈے ہوندے ہیں پھر اسی تے غلام ہاں، میں تے ممبر تے نہیں بیٹھ سکتا، آپ آؤ ممبر تے بیٹھ. امام زین العابدین ممبر تے بیٹھ گئے. مسجد بھر گئی دمشق دی.
اتھے ہوں مجمع بڑا بن گیا. امام زین العابدین نے امام حسین اپنے ابا جان دا مشن سنانا شروع کیتا کہ میرے ابا جان نے قربانی کیوں دیتی ہے. او مشن بیان کیتا، یعنی اتھے لوگاں نوں بنا دیتا حسینی. اور اتفاق دی گل یزید بھی جمعہ پڑھن آ گیا آخری ٹائم میں. یزید آ کے بہ گیا. ہون او دے خیال دے مطابق اجے بھئی یہ پتہ نہیں کتنی تقریر اور کر سن. ہون یزید دی خواہش ہوئے بھئی کسے طرح میں ہون روکاں، لیکن وہ مجمع تو بھی خوف زدہ ہے کہ مجمع میرے گل نہ پہ جاوے. آخر جدوں اس نو محسوس ہویا بھئی امام زین العابدین بھئی کتنے بڑے خطیب ہونگے جنہاں دے دادا جی سرکار نے فرمایا انا مدینۃ العلم و علی بابوہا، کہ میں علم دا شہر ہاں، علی اس دا دروازہ ہے. ہون او دے بیٹے تے پوترے علم دے کتنے بڑے سمندر ہونگے. آج کوئی جتنے بڑے تو بڑے علامہ تو دہر بن جان، بڑے بڑے علامے بن جان جڑے 20 گھنٹے تقریرہ بھی کرتے ہون، بھئی او بھی امام زین العابدین دے چند منٹ دی تقریر دے اگے بھی نہیں بول سکتے. تے امام زین العابدین دی تقریر جدو آگاہ بڑھ رہی ہے، یزید نو خیال آ رہا ہے کہ سارے مجمع دے دل ہی نہ کدھیں بدل دے وے. انہیں اخیر روکن واسطے ڈائریکٹ نہیں کیا بھی تقریر بند کرو، مؤذن نو کہا اٹھو اذان پڑھ، دیر ہوندی پئی ہے، جمعہ لیٹ ہوندا پیا. اور چونکہ وہ ملازم آئی، مؤذن وہ کھڑا ہو گیا، وہ اذان پڑھن لگ گیا. اور جڑی جمعے دی دوسری اذان ہوندی ہے وہ خطیب دے سامنے پڑھی جاندی. ہن جو اذان شروع ہوئی تے امام زین العابدین رک گئے، لیکن جدو مؤذن ہون ایک جملے دے پہنچا بس اے جملہ سنا کے اپاں گل مکمل کرنے ہیں. ہن مؤذن نے کتھے پہنچا وہ کہہ رہا اشہد ان محمد رسول اللہ. دوے واری جدوں سے ایک کلمہ پڑھیا امام زین العابدین کھڑے ہو گئے، مؤذن دی طرف این کہتے ہاں رک جا. اتنا روب طاری ہویا وہ اذان چھوڑ کے بہ گئے. آپ نے ہون یزید نو خطاب کیتا. آپ نے فرمایا ہون دس اے شہر تیرا، دارالحکومت تیرا، اتھے ان قبضہ تیرا، حکومت تیری، فوج بھی تیری، لیکن جے نو تو آکھے اذان پڑھ دس اس تیرے نانے دا نام لیا ہے یا میرے نانے دا؟ اے تیرے نانے دا نام لے رہے اذان ہے یا میرے نانے دا نام لے رہے ہے؟ احباب گرامی، اس وقت سارے مجمع نے اس طرح دے تاثرات دیتے کہ پھر ساری زمین تے انقلاب آ گیا. انہوں اللہ نے موقع ضرور دیتا. 2-1 سال اس تو بعد کلنج دے نال ایسی تکلیف ہوئی کہ مر گیا لپٹ کے. اور اس جگہ دے اتے ہون بھی اس دن تو لے کے کوئی ایسی فیکٹری اتھے لگی ہوئی کہ جتھے وہ دی کور بنی سی نا وہ دے اتے بٹھی لگی ہوئی آج تک آگ جلی جا رہی ہو. باقی قیامت والے دن انشاءاللہ تسی بھی گواہ بنو گے. یاد رکھیو جملہ، قیامت نے انشاءاللہ منظر آپ دیکھاں گے کہ اتھے وہی لوگ عزت پا رہے ہوں گے جنہوں نے حسینی بن کے وقت گزارے. اور حسینی کون ہے؟ جس نے مسجد آباد کرنی ہے. چونکہ امام حسین اپنی جان کس واسطے دے گئے کہ نانے دے دین نو اچھا رکھنا ہے، جس نے قرآن نو پڑھنا ہے، جس نے نمازاں یاد رکھنی ہے، جس نے مسجدہ دے درساں نو چلانا ہے، جس نے حضور دے دین نو اگے لے کے چلنا ہے، او حسینی ہے. اور قیامت والے دن او امام حسین دے نال اللہ انہوں نے کھڑا کرے. لو جی ایک شعر پڑھ کے دعا کرنے ہیں. یہ دیکھو جی اس دا دین اچ تا کوئی تعلق نہیں ہے. یہ ماتم دے حوالے نال پوچھ رہے ہیں جے ایک ہے رونا، ایک ہے غم. غم حسین ہون بھی عبادت. کوئی بندہ دیکھو نا واقعہ کربلا پڑھ رہا ہے، کتاب پڑھ رہا ہے یا تقریر سن رہا ہے، وہ دل وچ غم پیدا ہویا ہے، وہ دی اکھاں چ آنسو آ گئے نے، انہوں ثواب ملے گا.
انہوں اجر ملے گا، وہ دا دل پاک صاف ہو جائے گا۔ اے جڑا آنسو نکلے گا نا محبت دے اندر، کربلا والیاں دی محبت ہے، انہاں دے دکھ سن کے آنسو آن گے، انہاں دا غم سن کے آنسو آن گے، یہ دل نو پاک کر دیں گے اور گناہاں نو صاف کر دیں گے۔ لیکن ایسی چیز جیڑی دین نے منع کیتی ہے وہ دی اجازت نہیں، کیونکہ سرکار نے اس چیز دی اجازت نہیں دیتی۔ یہ حدیثاں جو موجود ہے، یعنی کوئی ہون دی گل نہیں ہے، کربلا دا واقعہ ہون تو پہلے دی گل ہے۔ کربلا دا واقعہ بعد جو ہے حضور نے پہلے فرمایا، یعنی کپڑے پھاڑنا اس طرح کسی غم میں جا کے حضور نے اس تو بھی روکیا، کوئی غم میں جا کے اپنے منہ تے تھپڑ مارے حضور نے اس تو بھی روکیا، کوئی اپنے سینے تے اس طرح غم میں جا کے ہاتھ مارے گا حضور نے اس تو بھی روکیا۔ سرکار نے یہ دی اجازت نہیں، رون دی اجازت ہے۔ خود سرکار دے صاحبزادے حضرت ابراہیم علیہ السلام انہاں دا وصال ہویا تے صحابہ کرام باہر اطلاع ملی کہ جی آپ دا لخت جگر وصال فرما گیا ہے، تے سرکار اندر تشریف لے گئے، صحابہ کرام بھی نال آئے، چہرے تو اس طرح حضور نے کپڑا ہٹایا کہ صحابہ کرام دیکھ رہے ہیں کہ حضور دی اکھاں چوں آنسو جاری ہو گئے۔ سرکار صحابہ کرام نو لے کے اپنی اماں جان دی قبر مبارک تے گئے، وہ بھی کتاباں جو لکھے ہوئے، حضور اپنی اماں جان دی قبر تے گئے، صحابہ کرام فرماندن اسی دیکھے حضور زارو قطار رو رہے سن۔ یعنی رونا منع نہیں، رون تو منع نہیں کیتا گیا، لیکن ایسے لفظ بولنا جڑے صبر تو ہٹ کے ہوئے اور ایسی حرکت کرنا جڑی صبر تو ہٹ کے ہوئے، اس دی اسلام میں اجازت کوئی۔ اے ذکر کرنا یہ عبادت ہے اللہ دے پیارے ہیں، کیونکہ سرکار نے فرمایا اندہ ذکر صالحین، سرکار نے فرمایا جتے صالحین دا ذکر کرو گے تنزل الرحمہ، اتھے اللہ دی رحمت نازل ہوگی۔ اس واسطے جتے ذکر کیتا جائے گا صالحین دا، صالحین کون ہیں؟ یعنی جڑے حضور دے غلام، حضور دی سنتاں تے عمل کرن والے، حضور دے دین نو لے کے اگا چلن والے صالح بن گئے۔ لیکن جنہ دی گل آج ہو رہی ہے وہ صرف صالح نہیں، صالح تے انہاں دے غلام ہیں، اے تے او نے جڑے دین نو بچان والے، جڑے دین تے عمل کرن والے نو صالحین ہیں، جڑے دین نو بچان والے نے وہ تے صابرین ہیں اور وہ عاشقین ہیں، وہ امام حسین ہیں رضی اللہ تعالیٰ۔ لو جی شہادت جڑی آپ نے پائی ہے، آج بھی لوگ شہید ہوندے اور شہادت دی دعا آج بھی منگنا جائز ہے۔ کوئی بندہ کہے نا یا اللہ میں نو شہادت عطا فرما، شہادت والی موت، یہ بالکل جائز ہے۔ یہ دعا سرکار نے بھی منگی سی، خود سرکار نے بھی دعا منگی سی کہ مولا کریم کتنے نبی شہید ہوئے نے، میرے قرآن وچ لکھیا ہے یا اللہ مینوں بھی یہ شہادت عطا فرما۔ تے اللہ نے فرمایا واللہ یعصمک من الناس، قرآن وچ اللہ نے آیت اتاری، اے محبوب تواڈی حفاظت میں اپنے ذمے لئی، ہن تانوں تے شہید نہیں ہوندے۔ لیکن تو ہن دعا حضور دی اللہ تعالیٰ انہوں ٹالدا نہیں، ہن دعا منگی ہے یا اللہ مینوں شہادت دے۔ اللہ فرما رہا ہے مینوں یہ پسند نہیں کہ کوئی تواڈی گردن اتارے، تسی میرے محبوب ہو، تواڈی حفاظت میرے ذمے، لیکن دعا قبول دا اللہ نے فرمایا کہ تواڈی شہادت تواڈے نواسیاں جو ظاہر ہوئے۔ یہ بھی حضرت شاہ عبدالعزیز محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے سر الشہادتین دے نام تے پوری کتاب لکھی ہے کہ امام حسن دی شہادت، امام حسین دی شہادت، یہ دونوں حضور دی شہادت ہیں۔ چونکہ ایک شہادت ہوندی ہے خفیہ، یعنی زہر نال کوئی شہید ہو جاوے، وہ امام حسین نو حسن نو کر دیتا گیا۔ ایک ہوندی ہے خون کٹ کے، حضور نو خیبر دے میدان وچ ایک بڑھیا یہودیہ عورت نے گوشت کھلا دیتا زہر ملا، یہ واقعہ مشہور ہے۔ حضور علیہ السلام ایک صحابی نو لے کے آئے، بڑھیا نے کیا خیبر دے میدان ہے جا حضور میں تانوں دعوت کرنی ہے، آپ نے قبول فرما لی۔ یہودیہ عورت ہے خیبر دے میدان ہے، حضور وہ دے گھر کھانا کھان واسطے بیٹھے، صحابی نو نال لے گئے، انہوں نے حضور نے پا کے دیتا، لو کھاؤ۔ انہوں نے ایک لقمہ کھا لیا، زہر اندر اثر کر گیا۔
ہن حضور نے لقمہ اٹھایا تے گوشت بولن لگ گیا، پکے ہویا گوشت، وہ بول کے کہہ رہا حضور مینوں نہ کھاؤ نہ کھاؤ، میرے زہر ملے ہویا ہے۔ ہن حضور او دی گل بھی سن رہے ہیں، پھر وہ بڑھیا جڑی سامنے بیٹھی ہے او دے لے ویکھ دین، ادھروں دے دل چوں ایک آواز نکل رہی ہے، وہ بڑھیا دے دل چوں آواز یہ نکل رہی ہے کہ اگر انہاں کھا لیا انہاں نوں کچھ نہ ہویا، مڑے سچے نبی ہیں، میں کلمہ پڑھ لی سا، تے جے انہاں کھا لیا تے سچے نبی نہ ہوئے پھر موت واقع ہو جائے گی۔ ہون صحابی موت واقع ہو گئی، وہ شہید ہو گئے۔ حضور نے کھانا پورا کیوں کھا لیا کہ گوشت کہہ رہے ہیں نہ کھاؤ میرے جو زہر ہے، ادھر وندین تے بوڑھی دے دل چو آواز آ رہی ہے بھی اگر یہ سچا نبی ہے تے کھا لے سی، یہ کچھ بھی نہ ہو سی تے میں کلمہ پڑھ لے سا۔ حضور نے فرمایا میں سچا نبی ہاں، دل لچ فرمایا میں سچا نبی ہاں، میں نو پتا میں اللہ دا نبی ہاں، تے ایک کلمہ پڑھ دی اگر میرے کھان نال تو پھر میں کھا لوں۔ حضور نے وہ گوشت کھا لیا، لیکن او صحابی کیوں نہیں بچے؟ اے دے چ بھی راز ہے کہ اگر انہوں نے بھی کچھ نہ ہوندا، ہو سکتا وہ بڑھی شک چ پی جاندی کہ ہو سکتا ہے زہر ہی نہ ہوئے، کوئی شے ہور میں پا بیٹھی ہوا۔ ٹھیک ہے، ہن ایک صحابی شہید ہویا تاکہ انہوں یقین ہو جاوے کہ ہائی زہری اے شہید ہویا، انہوں کچھ نہیں ہویا تے واقعی سچا نبی، اس واسطے انہیں کلمہ پڑھ لیا۔ لیکن جدوں غزوہ احد وچ گئے، حضور تے تیر بھی چلے، پتھر بھی لگے، جیڑا واقعہ ہے کہ دندانے مبارک شہید ہوئے، حضور دا دند شہید کوئی نہیں ہویا، لیکن ایتھے پتھر لگا خون نکلیا، ایک ایتھے لگا ایتھوں بھی خون مبارک نکلیا، اور حضور دے دند دی چھوٹی جی اے نکر جئی اے پتھر لگن نال بھر گئی، لیکن حسن والے لکھ دین کہ اس تو بعد حضور دے دندانے مبارک پہلے تو ہی خوبصورت نظر آتے، لیکن ابتدا ہو گئی، زہر علی بھی ہو گئی، زخم علی بھی ہو گئی۔ زہر علی جا کے ختم ہوئی امام حسن تے، اور خون علی کربلا چ امام حسین تے ختم ہوئی۔ دونوں شہادتاں حضور دیاں، اور یہ تساں سارے سنے ہوئے ہے، صحابہ کرام فرماندے جدوں اسی امام حسن علیہ ویندے آسے، سر تو لے کے سینے تائیں بالکل حضور دا نقشہ، جیلے امام حسین نو ویندے آسے سینے تو لے کے پیراں تائیں حضور دا نقشہ، جدو دونوں براواں نو کٹھیاں کھڑا کر دیا سے تے حضور دا دیدار ہو جاتا۔ تے اللہ کریم نے انہاں نو ایسے واسطے جو بنایا ہی کہ ایک پاسے حضور دی شہادت جڑی خفیہ خفی جڑی سری چھپی ہوئی زہر علی، ایک چوں ظاہر ہوئے، دوے چوں دوی شہادت ظاہر ہوئے، تاکہ میرے نبی دی دعا بھی پوری ہو جاوے، انہاں دے امتحان بھی پورے ہو جاویں، انہاں نوں ڈگریاں حضور نے دے دیتیاں نے، جنتاں دے سردار بھی ہو جاویں، اور قیامت تک دین بچان دا طریقہ بھی کربلا والے سکھا دیویں، تاکہ جیڑا بھاویں کمزور ہوئے کلا ہوئے اوے کبے کوئی گل نہیں، جان جاتی ہے تو جاوے، ایک کربلا والے نے سانو سبق سکھائے ہوئے کہ دین نو کانڈ نہیں کرنی، جان جاندی ہے تو جاوے۔ پھر شہادت تے منظر کی بنیا، بس ہے شعر سن لو، کہندے نے شہیدوں کو تو اکثر ناز ہوتا ہے شہادت پر، یعنی جتنے بھی شہید ہوندے نا انہوں نے ناز ہوندہ وے سانو شہادت نصیب ہوئی۔ شہیدوں کو تو اکثر ناز ہوتا ہے شہادت پر، حسین ابن علی تجھ پر شہادت ناز کرتی ہے، حسین ابن علی تجھ پر شہادت ناز کرتی ہے، یعنی قیامت تک شہید ناز کرنگے کہ اسی شہادت پائیے، لیکن شہادت قیامت تک ناز کرے گی کہ میں نو اے درجہ امام حسین نے عطا کیا۔
اللہ تعالیٰ سانو اس محبت تے زندہ رکھے۔ بھائیو یہ سرکار دا فرمانے علی شان ہے کہ میری آل نال جیڑا بندہ پیار کرے گا وہ بھی میرے قریب پہنچ جائے گا، جیڑا میرے صحابہ نال پیار کرے گا وہ بھی میرے قریب پہنچ جائے گا۔ اور آج بچو اس گل تو، دونوں ہاتھ بداؤ، دونوں ہاتھ بداؤ، ایک ہاتھ اینج کرو سرکار دی آل پاک دے قدماں نوں پکڑ، ایک ہاتھ اینج بداؤ حضور دے صحابہ کرام دے قدماں نوں پکڑ، حضور دی ہر نسبت نال پیار کرو، حضور دی ہر نسبت نال محبت کرو، چونکہ حضرت یعنی صحابہ کرام نے میں دیکھا بالخصوص بخاری شریف کے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دا ذکر ہے، یقین فرماؤ وہ جدوں بھی مسجد نبی شریف نماز پڑھن آندے ہیں پہلے سیدھے حضور دے ممبر نو ہاتھ لا کے سینے تے پھیردے ہیں، اکھاں تے لاندے ہیں، چومدے ہیں، پھر سنتا تے نماز پڑھتے ہیں۔ حضور دی نسبت نال اتنا پیار، ہر نسبت نال پیار کرو، حضور دے صحابہ نال بھی پیار کرو اور حضور دی آل نال بھی، یقین فرماؤ اے ساڑی قبر بھی اچھی ہوئے گی، ساڑی موت۔ اور ویسے بھی گل سمجھے جاندی ہے، آپا رولے کتاباں ہیں، جھگڑے جتنے بھی پائی ودے ہیں، ایک صرف گل چلو ایک 2-4 منٹ میں اور لینا چاہنا۔ حضرت فاروق اعظم دا دور خلافت، یمن تسی سنے ہیں، یمن ایک ایسا علاقہ آئی کہ اتنے جی میں کمالیے دا کھدر مشہور ہے، پشاور دی چپل مشہور ہے، گوجرے دی ایک ماندالی برفی مشہور ہے جی، اس طرح ہی میاں چنو بھی ایک برفی مشہور ہے بھئی، اسی طرح یمن دے ہلے مشہور ہیں اس وقت، یعنی وہ اس طرح دے جی میں اسی ایچکنا پہننے ہیں یا واسکٹ پہننے ہیں، اس وقت یمن دے بچوں ہلے آندے ہیں، مکے جو مدینہ شریف بھی تے لوگ انہوں نے خرید دے ہیں، تے حضرت فاروق اعظم دا دور خلافت ہے، یمن دے بادشاہ نے بڑے خوبصورت ہلے حضرت فاروق اعظم نو تحفے دے طور تے بھیجے، جی میں ہون کوئی عرب دے وچوں ایتھے کوئی یعنی کھجوراں آ گئیاں، یا کوئی ملتان چوں کوئی بندہ اپنے کسی دوست نو 2 پیٹیاں امباں دی بھیج دے وے، اس طرح یمن دے ہلے فاروق اعظم کو لا گئے کتنے بورے بھرے ہوئے، اور انہوں نے تقسیم کرنے شروع کر دیتے، سارے نو ونڈے اور پھر ایک خط لکھیا، یمن دے بادشاہ دے نائے خط لکھیا کہ اے جتنے ہلے تسا بھیجے ٹھیک ہے یہ بھی اچھے، لیکن مینوں پتہ ہے کہ اس تو بھی اچھے ہلے تواڈے کول ہوندے تے چلو زیادہ نہیں 2 ہلے اس تو چنگے میرے لے بھیجے۔ ایک خط لکھ کے بھیجیا اور ادھر کسی نے آ کے گل کیتی کہ اے فاروق اعظم یمنی ہلے تسی ونڈے لیکن تسا حسنین کریمین نو کیوں نہیں دیتے، باقیاں نو تسا ونڈے تے انہاں نو کیوں نہیں دیتے؟ انہاں پھر اس خط دی گل سنائی کہ میں وہ ہلے جدو ویکھے تے میں دل سوچیا اے حسنین کریمین دی شان دے لائق نہیں ہے، اے میں ونڈ دیتے مدینہ شریف دے جواناں نو، تے ہون یمن دے بادشاہ نو میں خط لکھے ہے بھئی 2 ہلے جڑے سب تو قیمتی ہیں او بھیجو، چونکہ او میں حسنین کریمین نو عطا کر دیا۔ دوستو اے محبتہ تے بھئی اتھے بھی نظر آن دی ہیں، ہون اگر کوئی تاریخی جھگڑے پا کے لڑاوے ہو دی مرضی، لیکن اپنے ایمان دی حفاظت کرن واسطے اے چیز دل وچ بٹھا لو کہ سرکار دی آل دے قدماں نو بھی چومو، حضور دے اصحاب دے قدماں نو بھی چومو، تاکہ ساڑی موت بھی اچھی بنے، ساڑی قبر بھی اچھی بنے، اور قیامت والے دن سرکار دی شفاعت نصیب ہو جائے۔ وآخر دعوانا الحمدللہ۔